اک منٹ، اوئے 1000 روپیہ دے۔ کڈھیں، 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 جلدی جلدی، میرے ذہن چ چیز نکل جانی اے۔ میرے ذہن چ آیا، مینوں تاں بند وا پاویں۔ میں تینوں کہہ پاویں بند آ مینوں تاں۔ میں تینوں چھوٹے مونہہ والا پیچکس دینا، کھول لئیں توں۔ کسے نے دعوت کہی، ایہنے کہیا جی اسیں دو جنے آں، نال مینوں لے گئے، بس۔ اوتھے وی چٹے چنے والے چول۔ ٹھیک اے جی۔ استاد جی۔ میں کہیا لؤ 1500-1500 دا میں دینا، تے ایتھوں ہی واپس آ گیا۔ باجی، باجی۔ باجی، میری گل۔ اوئے۔ ساڈے تاں 2 لاکھ۔ ایتھے تک۔ میرے ابو ایہناں دے فون کرے، "اوئے، تیرے منڈے نے فیر پھڑواتا میرا منڈا۔ اوہ 2000 پے گیا میرے منڈے۔" لو جی، السلام علیکم جی۔ شو چ خوش آمدید۔ نہیں، ہور ہی کولنگ سا۔ لو جی، اج میری زندگی دا سب توں وڈا جیہڑا ٹاسک سی نا، اوہ میں پورا کیتا اور اوہنوں اس قسم دا میں، اوہ کی کہندے آ اوہنوں، پورا ٹاسک نوں کی کیتا؟ اچیو کر لیا۔ اچیو۔ عبور۔ اوئے، اچیو، ایداں دا اچیو۔ اوئے ہوئے۔ اوہ غریب کر لیا۔ اوئے ہوئے۔ استاد جی۔ کی بھلا؟ اٹھ پاوے منگائے نیں۔ ہائے۔ چھوٹے۔ اٹھ چھوٹے پاوے، 5000 روپے دے۔ 12 وجے میں، اور ایہہ جیہڑے پاویاں دی ریسپی یوٹیوب شوٹیوب توں نہیں، ایہہ کتوں ہوروں کول کھلو کے، ویڈیو بنا کے، سکھ کے۔ کیا بات ہے جی سر۔ 12 وجے دا شروع ہویا تے رات دے 12 وج کے 12 منٹ ہو گئے، ہن پکے آ تے میں ایہناں نوں کھوائے نیں۔ کھوائے نیں ایہہ 20 منٹ پہلے۔ وڈا باؤل، دو دو تن تن برکیاں، سارا باؤل ایہناں نوں کھواتا۔ سر، کمنٹس تسیں کرنے نیں، جھوٹ بولن والیا، توں چٹا ہو کے مرنا ای جے توں جھوٹ بولیا۔ سب سے پہلی بات تو یہ ہے کہ آپ ایک شاندار انسان ہیں۔ آپ نے جو سالن بنایا وہ نو ڈاؤٹ۔ پاوے۔ پاوے جیہڑے نیں نا، اوہناں نوں پاوے کہنا دراصل اوہناں دی توہین اے۔ کی ہن؟ اوہ کجھ ہور سی۔ اٹھویں عجوبے دا دنیا چ تسیں اضافہ کرتا۔ کنیز بک والے مگر مگر نہ تہاڈے۔ اوہ کنیز بک نہیں ہوندی۔ اوہ جیہدے چ ریکارڈ لکھی دے آ۔ استاد جی، تہاڈے مگر آ ہن دنیا ہوٹل والے، جنی ہوٹلنگ ورلڈ اے نا۔ اچھا جی، اوکے، ڈن۔ یعنی فائنل، فائنل۔ ایہہ دھاڑی مریا پیا۔ دھاڑی دی موت ہوئی پئی اے پاوے کھا کے۔ ہائے۔ جمالو۔ ہاں جی۔ استاد جی، ایہہ پاوے نہیں سی۔ ہاں۔ ایہہ تہاڈے نقشِ قدم سیگے۔ نقشِ پاوے۔ ایہہ میرے نقشِ پاوے سی۔ تہاڈے نقشِ قدم تے۔ نہیں، نہیں، نو، نہیں، صحیح دسیں۔ فیل کی آئی شوربے دی؟ 8 گھنٹے ہلکی اگ تے صرف شوربا کڑھیا وا۔ سپیچ لیس۔ جہاں تک پاؤں کی بات ہے نا یار، میں نہیں، نہیں، اوہ دانش نے صحیح کہیا، اوہناں نوں پیر نہ کہو۔ نہ، اوہ نہ کہہ، اوہ تے بلندی۔ اوہ تے سر تے آئے پئے نیں۔ ہاں جی۔ استاد جی، اجے تک تاں چاء نہیں جا رہیا، یقین کرو۔ ایداں دے پاوے کھادے ای نہیں، حالانکہ مکھو نوں ڈیلی کھاندا مٹھے، ڈیلی۔ لو۔ لیکن جو اج کھا لیا نا استاد جی، جان تاں چلی گئی، یقین کرو۔ مکھوانے توں وڈے پاوے کھانا۔ ہاں۔ نہیں، چھوٹے استاد جی، لیکن جیہڑے آہ پک گئے نا اج، یقین کرو، جان تاں چلی گئی اے، مینوں سمجھ نہیں آؤندی کی کرنا۔ جی سر۔ فیصل صاحب، کھانے دی تعریف دے وچ کجھ چیزاں چ نا بالکل اوہ بخیل نہیں بنی دا ہوندا۔ استاد جی، پہلے نمبر تے دانش دی گل تے میں اتفاق کراں گا۔ اتفاق کراں گا، اوہ پاوا نہیں ہیگا۔ اوہنوں اسیں کوئی ہور نام دئیے، پاوا جی، پاوا جی۔ ہاں، پاوا جی۔ ٹھیک اے۔ پاوا لوکا۔ تے دوسرے نمبر تے استاد محترم، اوہناں نوں اسیں نقشِ قدم وی کہہ سکدے۔ ہاں۔ تے اوہ جیہڑے تسیں پکائے آ نا، تیرے قدموں میں اور کھانے کو جی۔ ہاں جی، مٹھا صاحب۔ استاد جی، ایہہ روٹی ایتھے اینے گمے غفیر چ کھان والی نہیں سی۔ ہائے۔ گمے۔ اچی چوٹی تے لے جان والی روٹی سی، کتے تنہائی دے وچ کلیاں بہہ کے کھان والی سی۔ بالکل، امب تے پاوے علیحدہ ای بہہ کے کھاؤ۔ لو جی، مارتا چاء۔ لو جی، ہن میں تہانوں اگلی گل دسدا۔ ہاں۔ میں اکثر کہندا ہوندا نا کہ استاد جی، اپنی ذات تے پیسہ لاؤ۔ ہاں۔ تسیں ارباں پتی ہو نا، تہاڈی زندگی دی عیاشی، خوبصورتی اور تہاڈا پیسہ اوہی تہاڈے کم آ جیہڑا تسیں اپنی ذات تے لا لیا۔ لا لیا۔ بچیاں نوں کھواتا، بڈھی نوں کھواتا، گھر لے لیا، گڈی لے لئی۔ نہیں، نہیں، پیسہ اوہی صرف تہاڈا جیہڑا تسیں اپنی ذات تے لا لیا، اچھے کپڑے پا لئے، اچھے بوٹ پا لئے، گھڑی اچھی بنھ لئی، کھا اچھا لیا۔ ٹھیک آ جی، اپنی ذات تے جیہڑے لا لئے، اپنی باڈی، اپنے جسم دے نال تہاڈے اٹیچ نظر آ رہیا کہ ایس بھائی کول، اوہی پیسہ تہاڈا جے، باقی سب تسیں تے چھڈ چھڈ کے نتھی ہو جانا۔ واہ واہ۔ تے کھانا اچھا، پاویاں دیاں تعریفاں ایہدے نالوں 10 گنا بہتیاں ایہناں نے پہلے ہی کیتیاں نیں۔ لیکن میں اک گل کہی، میں کہیا، بھا جی، 5000 روپے دے میں پاوے منگائے نیں۔ کسے نے میرے کول، یا میں کسے واسطے دعوت کیتی سی تے میں اوہنوں کھواؤنے نیں۔ لہٰذا تسیں ایداں کرو، اک بول وڈا، اک پاوا پورا میں تہانوں 1500 روپے دا دینا۔ تسیں 1500-1500 روپے دا پا کے تے تسیں کھا لو، بھکھ ساریاں نوں لگی اے۔ حرام آ کسے چ جرأت ہوئی ہووے کہ میں 1500 روپے دا اچھا بول کھا کے تے میں کہواں، یار، لعنت بھیجو پیسیاں تے 1500 تے، یار، آہ رچا جیہڑا، جیہڑی تعریف آ۔ ہن دوواں چوں اک گل جھوٹھ آ، یا ایہہ تعریف جھوٹی کر رہیا۔ نہیں، نہیں۔ یا فیر ایہہ 1500 روپے چ، اوئے دُر فٹے مونہہ تہاڈیاں کمائیاں تے، تہاڈا لکھاں روپیہ، ایہہ مذاکرات، اوہ جے مٹھا پڑیا، شیڑ شیلڈاں، ککھ نہیں۔ کنے ڈالر بندے 1500 روپیہ؟ ہن تاں بندے 5۔ نہیں۔ 6 ڈالر سر جی۔ 5۔ 6 لا لو۔ 6۔ 6 ڈالر دا وڈا بول چھوٹے پاویاں دا، نال نان۔ ہائے۔ نہیں۔ نہیں، نہیں، میرے تاں ایہہ موتاں نیں۔ اوئے استاد جی، گل سنو، تسیں وی تے جھوٹھ بولے ایہہ۔ کی؟ تسیں کہیا میں اپنے یاراں لئی بنایا، تہانوں بچے نہیں عزیز؟ تسیں یاراں نوں مفت کھواتا تے بچیاں نوں نہیں کھواندے۔ ہو سکدا میں، سرپرائز کی سیگا استاد لئی، دس ذرا۔ دسیا۔ ایہناں ساریاں نے پلاننگ بنائی سی کہ استاد نوں سرپرائز دینا پاوے کھا کے۔ اوئے، تسیں تے میرا آباؤ اجداد کھا جاؤ تے تسیں نہیں رجنا۔ کون؟ بچے، بچے، توں بچیاں نوں توں کھواؤنا، ٹھیک آ؟ او ایہناں نوں کہو، مینوں کیوں کہندے او؟ زندگی چ جدوں تینوں استاد دی محبت جاگی، توں صرف چول لے کے آیا۔ بس استاد۔ نال مسر تے چٹے چنے لے کے آیا اج تک۔ ہیں؟ ایتھے جیہڑی گل ہوندی آ، کھان واسطے استاد، اسیں بچے آں، کھوائی جو سانوں، اسیں بچے آں۔ بچہ توں؟ اوئے بچے آں۔ نہیں تے ہور کی آں میں؟ صرف ایتھوں نبیڑن واسطے توں کاکا بچہ بن جانا وا، باہر توں بھائی آ پورا۔ اور باہر توں زندگی ساری تیری گئی، ایتھوں ڈفن واسطے توں، اسیں بچے آں تہاڈے۔ بچے آں توں، بچے آں تے میں تیرا پیو نہیں؟ توں وی تے کدی دس بئی تسیں میرے پیو آ۔ تیری زندگی دی پوری پروفائل دے وچ ادھا کلو چٹے چھولے تے پائیا چولاں توں علاوہ استاد کتے نہیں ہیگا۔ تے جیہڑا، اک منٹ ٹھہر جا۔ ٹھہر جا۔ ہن جے راہ تے گل آ گئی اے نا استاد جی، تے نسنا نا۔ پا لا مسر، پا لا وچ۔ کیہڑے مسر پا لاں؟ مسر پا لا وچ کوئی جیہڑے۔ اس توں علاوہ کچھ نہیں دتا؟ نہیں، ککھ نہیں۔ جدوں میں شاگرد ہویا واں، اک بوٹ سی سوسکی دا، ٹھیک اے؟ مار کے جگا سوہنیے۔ ٹھیک اے۔ بوٹ سوسکی دا۔ اک بوٹ سوسکی دا۔ بوسکی دا۔ ڈاکٹر سوسی دا۔ تھلے نال اوریجنل کھیڑی سی، جیہڑی کہ اسیں باہروں منگوائی سی۔ کیہڑی سی؟ کھیڑی سی۔ کیہڑی سی؟ کھیڑی کوئی نہیں سی۔ کھیڑی سی۔ نہیں بیٹا، کھیڑی کیہڑی؟ پشوری چپل نوں کہندے آ؟ ہاں جی۔ ہاں جی۔ کوئی نہیں سی، اک بوٹ سی۔ بوٹ سی۔ بوٹ نہیں، سوری، اک سوٹ سی، مٹھیائی دا ڈبہ سی، بس۔ نا، نا، نا۔ اک تولیہ۔ چلو بھا جی، اک تولیہ۔ تے اتے جیہڑا 10,000 روپیہ سی۔ چلو جی، 10,000 روپیہ۔ کنا ہو گیا سارا؟ سارا ٹوٹل 15,000، 15,000۔ کیہڑا؟ 12,000۔ کنا؟ 12,000۔ اچھا، کنا سی؟ اوئے، اک منٹ ٹھہر اوئے۔ اوہ سوٹ میں آپ اپنے گناہگار کناں نال سنیا، 22,000 دا کہ 23,000 دا سوٹ۔ میں کہیا میرا استاد آوے تے پتہ لگے۔ سر، گل مکاؤ۔ 22,000 روپے دا سوٹ، 10,000 روپے اتے بتی۔ بتی۔ جتی کنے دی سی؟ 14,000۔ 32 تے 4، 36 تے 10، 46۔ 46,000۔ 46، ہور کچھ؟ اس توں بعد استاد جی جیہڑا سارے، یعنی کہ میں فری آف اعلان کیتا سیگا کہ ساریاں نوں۔ تیرے گھر دے کمرے دے وچ شاگردی ہوئی سی؟ ہاں جی، میرے گھر دے کمرے۔ تیرے گھر دے کمرے شاگردی؟ ہاں جی سر۔ مہربانی تیری۔ کنے کو اوتھے بندے بہہ گئے ہونے؟ نہیں، جیہڑے باہر اسیں جا جا کے جیہڑے لوکاں نوں جاندیاں دتے۔ نہیں، نہیں، مینوں جو دتا اوہدی دس نا۔ 94 بندے سیگے استاد جی، 94 بندے گنے سی، 150 دا اہتمام کیتا سی اسیں۔ ایہہ تسیں شاگرد کرن گئے سی؟ کنے پیسے لگ گئے سی شاگردی تے، کنے پیسے لگ گئے سی؟ استاد جی، میں اینا ہی کہواں گا کہ پیسیاں نوں چھڈ دیو، مینوں اک قیمتی چیز مل گئی۔ نہیں، نہیں، کنے لگ گئے سی؟ لکھ سوا لکھ روپے استاد۔ ٹھیک اے۔ کل والے شو چ ایہنے گڈی دے بارے چ کی کہیا سی؟ 8-9 لکھ روپے۔ استاد نے مینوں 28-30 والی گڈی ہاں جی۔ 22 دی دتی۔ 22 دی۔ ٹھیک اے جی۔ ہاں۔ تے اوہ شاگردی جیہڑا وا، اوہ لکھ سوا لکھ لگا، 8 لکھ صرف گڈی دے وچوں گھٹا کے گیم پا تی، ہور پتہ نہیں کنیاں۔ بڑا کچھ۔ توں ساری زندگی 10 روپے والی چیز نوں توں 1000 دی گن گن کے وی کریں، توں تاں وی نئیں پورا اتر سکدا۔ کیہڑا؟ توں کتھے برابر کرن ڈیا، پاگلا؟ میرا سگا ابو مگر آ گیا۔ او لعنت ایسے شاگرد تے جیہنے چار بندیاں چ بیٹھا مینوں ایہہ سنا تا بئی جدوں شاگردی کیتی تینوں سوٹ دتا سی۔ یا اللہ معاف۔ اوئے وچ نہ بولیا کرو۔ اور 12-13 ہزار والی جیہڑی شاگردی سی، اوہنوں 1.25 لکھ تے لے، اک تے 12-13 ہزار ہی گناؤندا، اوہی فٹے مونہہ سی۔ ہاں۔ اوہنوں 1.25 لکھ تے لے گیا۔ جیہڑی سرینا چ دعوت کیتی تہاڈی۔ ٹھیک آ جی۔ سرینا چ۔ سرینا چ دعوت ہو ای نئیں سکدی، ایہہ چ کیہڑی دعوت ہو سکدی؟ دعوت مکھانے تے سدیا نئیں سی تہانوں؟ بڑی گل کردے او۔ سرینا چ؟ ہاں جی، سرینا چ۔ ٹھیک اے نا؟ شکر کرو ہلے۔ بڑی گل۔ یار، ایہنوں کسے نے دعوت کہی، ایہنے کہیا جی اسیں دو جنے آں، نال مینوں لے گئے، بس۔ اوتھے وی چٹے چنے والے چول۔ ٹھیک اے جی۔ کتھے تریا پھردا توں؟ نہ ایس پاسے آیا کر۔ ایویں ایویں چیچے جیہے بچے آ۔ بس کر بچے آ، کھل رہ گئی اے وی لاہ لو میری۔ بچے آ تہاڈے۔ تینوں ای کھوائی جائیے۔ تیرا حق بندا سی، توں کہندا، "استاد جی، ایہہ پھڑو 5000 روپیہ، 6000 روپیہ، 7000 روپیہ، میرے ولوں کھواؤ ساریاں نوں۔" نئیں تے کدے نئیں کیتا۔ ہیں؟ کدے نئیں کیتا میں۔ توں تن برکیاں کھا کے، "اوئے، استاد جی۔" میں کہیا، "لیاؤ 1500-1500 دا میں دینا،" تے ایتھوں ای واپس آ گیا۔ بس۔ وی انج کیتا وا، تے میں کہیا 1500 دا پیالہ، تے انج ای واپس آ گیا۔ چلو دیو ہن پیسے نا، سارے کھادے۔ دے دیو پیسے۔ فیر تسیں اللہ معافی دے، تہاڈے جگرے ای نئیں ہیگے۔ جگرے کیوں نئیں ہیگے استاد جی؟ نہ مینوں نہ مسئلہ بنایا کرو استاد جی۔ چلو لیا دیو فیر 6000 روپیہ۔ دیو بھائی فیصل، اج مغل ایتھے رہندی نئیں ہے، دیو 6000 روپیہ۔ او مٹھے، تینوں کی لگدا نئیں دین گے؟ دین گے، کی ہو گیا تینوں؟ کڈھو بھا جی۔ او یار، تہانوں میں پاوے کھواؤنا، میرا چاچا پاوے پکاندا سی۔ جیہڑے گاہک سی انگلاں چٹدے سی، دوروں دوروں آ کے انگلاں چٹدے سیگے۔ کئی واری تے استاد جی ایداں ہویا کہ انگلاں اوتھے ای رہ جاندیاں کہ سویرے آ کے چٹ لاں گے۔ وی اوہ پاوے تسیں دیکھنے وچ کاغذ دی کشتی وی چل سکدی، پڑ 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 پڑ۔ 5000 دے میں پاوے لیاواں تے لوکی کہن غبارے نیں۔ استاد جی، پیسہ کچھ نئیں اے۔ آہا۔ کل نوں گجر پاوے لے کے آئے گا، سارے کھان گے۔ کتھوں؟ 5000 روپے دے۔ کچے؟ امتیاز تہاڈی۔ ہاں۔ او بھائی، جیہڑے پکے اوہ تے کھواؤ۔ لیکن ایہہ تاں مہماناں واسطے۔ تہاڈا دل کڈا کہ میں اج پتہ لگ گیا، میریاں اج اکھاں کھل گئیاں یار۔ آ کھلیاں ہوئیاں وا۔ کہ پاپے، کہ پاپے آ دیکھیو جے کھلیاں وا۔ جینوئن کہہ رہے۔ تسیں ایہہ کہیا کرو، اج میریاں اکھاں او جیہڑا بندہ اپنی اکھاں دا سکا نئیں، اوہدے ماں باپ دا کی بننا یار؟ میں تینوں کہیا نا، اج اکھاں کھل گئیاں مٹھے، کہ پاپے ماپے ہوندے سی تے ماپے ماپے ہوندے۔ جینوئن کہہ رہا۔ کاپے کاپے۔ استاد نے اکھاں کھول دتیاں ساڈیاں۔ تسیں وی کہندا پت کپت ہو گئے۔ ہاں۔ او یار، نچوڑے نمبو ورگیاں اکھاں ہوندے۔ میرے تے پت کتے پت پت ہو گئے۔ اوئے یار، میرا دماغ خراب کردا ایویں چوچے موچے جی۔ بچے آ تہاڈے، تہاڈے، بچے آ تہاڈے، بچے آ تہاڈے۔ چھڈیا کی توں، بچے آ تہاڈے۔ آ لے پھڑو، لے پھڑ۔ مغل دی رہندی نئیں ہے۔ ابو نے کہیا سی نک کٹا دئیں پر پت بانہہ نہ کٹائیں۔ 1500 دا پاوا دیو سانوں، اسیں سارے مل کے کھا لاں۔ آہو۔ ایہہ جے توں واپس منگے۔ استاد جی، تسیں پاوا دیو 1500 دا، بس۔ او پاوا وی پاوا۔ 1500 دا کی، 2000 دا نال شوربا بوہتا پوا لا، نان نئیں نال۔ نان دیو۔ 400 روپے دا نان آ۔ چھڈ دیو بس، گل مک گئی، پیسے کڈھ کے دے۔ ایہہ جے توں منگے تے۔ میں کہہ رہیا پیسے جے منگے تے، جے منگے واپس۔ تے جے کڈھ کے دے دتے تے۔ میں کہندا یار کیمرے بند ہونے آ تے اللہ معافی دیوے۔ تے بھائی، الٹی کر کے پاوے۔ الٹی، اللہ معافی دیوے۔ تیری زندگی چ تیرے گھر دیاں ساریاں ضرورتاں تینوں یاد آ جانیاں، سہیل دے فلاں وا، بل ایداں وا، بڈھی ایداں وا، بچے ایداں وا، فلانا ایداں وا، اوہ ساریاں تینوں ایس 2000 چ توں پوریاں کرنیاں۔ میں کدوں رویا واں استاد جی؟ تے فیر کہہ دینا، کہہ دینا کہ میں ثابت تے کرو۔ جے منگے واپس۔ نئیں، تسیں پہلے آہ تے ثابت کرو کہ میں پھریا کدوں واں، میں زبان دراز کدوں ہویا، یا میں کس ٹائم دھوکا دتا، یا میں کس ٹائم تہاڈی کنڈ لگن دتی۔ اوہ لوکاں نے بہت دفعہ دیکھیاں بعد چ، بیہائنڈ the سین، تینوں نئیں پتہ لوکاں نے۔ کیہڑا بیہائنڈ the scene? جے توں واپس منگے تے۔ استاد جی، نئیں۔ اوہ بے غیرت، مینوں بے غیرت کہن لگے سی، اوہ بے غیرت۔ مینوں اگوں کہی جان ڈئے ہیگے نیں۔ اچھا، جے توں واپس منگے تے۔ نئیں منگدے استاد جی۔ ادھر نئیں آ رہیا، ادھر غور کرنا۔ میں تہانوں دس رہیا، ادھر نئیں آئے گا۔ ایڈا مست نئیں ہیگا، تینوں سمجھ نہ آوے میں کی کہن ڈیا۔ آپے ای بول بول کے سر۔ ٹھہر جا۔ ایہہ جے توں واپس منگے تے۔ استاد جی، قسمے میرا تے سن کے دل خراب ہو گیا۔ ٹھیک ہو گیا؟ قسم دی گل۔ استاد جی، نئیں منگدا، حرامیاں دا بچہ وا۔ او نئیں۔ کوئی گل نئیں اے۔ ایہہ ڈرامیاں دا کم کردے۔ نئیں استاد جی، پورا بھائی اے۔ ہاں، ڈرامیاں دا وا۔ مذکر آدمی آ۔ 1000 ہور دیو نا، مڑ کے غریبی وی لینی اے۔ 1000 ہور دیو۔ دولت جیہڑی اے نا، دولت بھین بھرا ادھر ادھر کر دیندی، بھرا بھرا ادھر ادھر کر دیندی۔ اج استاد شاگرد وی ہو جانے۔ چلو 2000 دا دسو کی کرنا وا، واپس منگنا؟ پاوے منگے آ میں، پاوے۔ تے پاوے میں تینوں دے دینا، اس توں بعد آ واپس منگیں گا؟ جے تسیں پاوے واپس منگو گے؟ نئیں۔ تے میں وی نئیں منگاں گا۔ پکا؟ استاد جی، ابو کہندے سی، "پتر، گردن کٹا لئیں پر نک وی کٹا لئیں۔" اوہناں نوں پتا سی کہ گردن کٹی نہیں جانی۔ ابو کہندے سی، "پتر، گردن کٹا لئی تے نال نک وی کٹا لئیں۔" نہیں، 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 نک نہیں کٹائی دا۔ اکو ای وار چ۔ نک نہیں کٹانا۔ میں کہندا تھوڑا کٹا لو، وڈا ودھن ڈیا وا۔ اوہ چھڈ دے یار۔ استاد جی، جیب چ پاؤ تسیں، میں تے گواہ واں، نہیں منگدا۔ نہیں، نہیں، ایہنے کھا کے نے مڑ کے ایس قسم دی پارک چ لیٹدا اے، تیری سوچ آ۔ ہن گھاہ مار دیندا وا۔ ہاں۔ ایتھے استاد جی حقیقت ایہہ بندی آ، تسیں 2000 روپیہ واپس کرو، تسیں کہو پاوے ہے نہیں، دکان بند آ، کل نوں آیو۔ ہاں جی۔ نہیں، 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 استاد جی، نہیں، 2000 روپیہ رکھو، پاوے وی نہیں دینے۔ ایہہ راہِ مولا سی، ویسے تہاڈی نذر آ۔ نہیں، چلو مٹھا جی، میری گل سنو۔ ہاں جی۔ تیرا کنا مٹھے نال تعلق آ؟ صحیح دسیں، دلوں تیرا کنا کو تعلق آ؟ دلوں پچھ رہے؟ مطلب تعلق کنا وا تیرا مٹھے نال؟ مان کنا تینوں مٹھے؟ مٹھے تے مان مینوں بہت زیادہ اے استاد جی۔ مطلب کنا؟ بھرا اے۔ لو جی مٹھا جی، اگر ایہنے بعد چ 2000 منگیا، میں تہاڈے کول لینا نہیں۔ ہاں۔ ایہنوں کہہ تیری آواز دے دے۔ مٹھے، میری آواز دے۔ میں کردا۔ ایہہ صرف 2000 روپے دی میں اوقات تیری میں دیکھ لینا، تیری کنا کو تعلق۔ مٹھا میرا مان اے، میرا یار اے، میرا بھرا اے۔ ویر۔ مٹھے، دے آواز۔ یار میں کردا وی کجھ نہیں، میں بیٹھے پا جاندی آ۔ میں آواز دیندا واں۔ بھا جی، میں 2000 روپے دے پاوے نوں کھوا دینا، اگر ایہنے بعد چ پیسے منگے یا رولا ایتھے پایا، میں تہاڈے کول لینے نیں۔ ایہنے پاوے وی کھا جانے، مینوں نوچ کے وی کھا جانا اس بندے نے۔ تہاڈی مہربانی، ایہنے میرے نال دو نال کھا جانے آ۔ دیکھیا نا؟ مینوں اپنے پاوے نے۔ ایہہ مان آ تہاڈا۔ ایہہ مان۔ نہیں، مان تاں ہیگا، مینوں کتے ویسے معلوم اے، کوئی کتے جھوٹی قسم۔ 2000 روپے دی کیہڑی گل اے؟ ایس دور دے وچ، 2026 دے وچ 2000 روپے دی کی اوقات آ؟ استاد جی، بھائی بیہائنڈ the سین تہانوں نوچن نوں پھردا ہوندا وا، میرا کی عالم کرو گا بھائی؟ جے مینوں نوچو گا تے اوہ 2000 توں دینا ایہنوں۔ چلو بھائی، ٹھیک آ فیر۔ میری گارنٹی دو۔ بچیا اپنا۔ پورا تھان لپیٹ لیا یار۔ اج مان ٹٹ گیا استاد۔ سالے نے رونا وی میرے پلیوں آ۔ شورا نوں چھوڑن ڈئے۔ استاد جی، میری آواز آ۔ مان ٹٹ گیا۔ کی تیری آواز آ؟ آواز آ۔ اوہ جیہڑی نکلن نہیں ڈئی، اوہ تیری آواز آ؟ ٹھیک آ جی، ڈن کر دیو۔ چھڈ دے مٹھے۔ اگر ایہنے بعد چ 2000 منگیا میرے کول یا ایہنے لیدریاں کوئی گل کیتی، توں نبڑنا ایہدے نال۔ اللہ خیر کرے۔ نہیں منگدا۔ میں تے کہندا توں 1000 ہور دے نا تے دو پیالے لوو۔ نہیں، نہیں، لا لا کھا لاں گے۔ او یار، توں 1000 دے مٹھے، میں دو دتا نہیں تے دے گا۔ پتا کی گل آ بھائی؟ یار، بندیاں چ بیٹھا، توں اینا تاں ذہن چ رکھ۔ نہیں، نہیں، بھا جی۔ دسنا جدوں دے گا، دسنا جدوں دے گا۔ اوئے، اک منٹ۔ نا یار۔ میں کہہ رہیا۔ جٹ۔ دے 1000۔ او نہیں بھائی۔ چپ کر، چپ، میں کہندا، دے۔ اوہ ہے ای نہیں گے، ہے ای نہیں اوہدے کول۔ جے اوہدے کول نکلے وی میں داں گا۔ جے کول نکلے وی میں داں گا۔ اوکے کر مٹھے۔ چلو جی، مٹھا جی۔ ہاں جی۔ اوہ کڈھ دے مٹھے، اوہ دے رہیا۔ کنے؟ 1000۔ 1000 روپیہ۔ تے میں کڈھ کڈھ دے ہاں، توں اینی گل کیوں کرن ڈیا؟ پیسے دے۔ لیا جی۔ کڈھ، پیسے کڈھ۔ اوہدے کول 1000 روپیہ۔ 1000 پھڑا۔ کل دے دیا۔ اج میں تے گل ٹوری۔ او توں چل اوئے۔ میں گل ٹوری۔ ایتھے گل نہیں ٹری، ایتھے پیسے ہتھاں چ گل ہو رہی آ۔ اوہ کڈھن ڈیا۔ اوہنے کڈھ لئے آ اوہدے۔ تن واری کہیا بھائی فیصل نے۔ توں اک واری کہیا وا، پیسہ 1000 روپیہ دے، آہ سوٹی ادھر پھڑاؤنی آ جی۔ ہن کداں آواز نکلن ڈئی اے؟ ہیرا بیٹا، ایہہ دیکھ، ہیرا بیٹا، پیسے دے 1000 روپیہ۔ پیسے دے کر۔ میری گل سن لے پہلے۔ 1000 روپیہ ٹور اوئے۔ اوہ تن زباناں ہوندیاں، میں پہلی زبان تے کر لیا، توں پہلے مینوں پچھ تاں لے کہ گل صاحب ہے نہیں، ایداں یاد اے، اک واری اوہ پھسیا سی 20,000 روپے تے۔ جدوں میں ایتھے بیٹھا سی۔ اوہنے کہیا سی، ایہہ کنے پیسے کڈھ دیوے؟ 20,000 ای۔ 20,000 میں دواں گا، جے اوہنے کہیا 5000 روپے۔ نہیں، زیادہ سی۔ 10,000 روپیہ کڈھ دیوے۔ آہو، ایداں سی کوئی 10,000، ایہنے کہیا 10,000 ایہدی جیب چ نکلے، میں 20 دیاں گا۔ آہو۔ تے اوہنے 10 کڈھ تا سی۔ یار گجر ہیگا تے کوئی بھراوا، آپاں تے ٹھانگ نال تاڑی وجی پئی آ۔ کوئی پیسہ ہاں جی، میرے موبائل دے وچ آ، میں کر دینا 1000 روپیہ۔ میں نہیں، میں کر، کر، کر۔ اوہ میرا تیرے نال تعلق، توں نال گل کیتی۔ استاد جی، مینوں 1000 سینڈ کر، میں تیرے حصے دا کیش بھر دینے۔ چلو ٹھیک آ۔ بولے، ایہہ میرا موبائل پھڑیں۔ اوئے یار، اک منٹ آ گیا، گجر دی زبان چلدی آ۔ او نہیں بھائی۔ بہت، اوئے۔ گجر۔ نہیں، نہیں، نہیں۔ سبحان اللہ۔ میری حامی بھر دے۔ ایسی؟ میں، اچھا جی۔ اوئے۔ بہت گلاں کردا بھائی۔ سچی مچی استاد جی۔ لتر، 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 لتر چلدی۔ ہن استاد جی، گجر آواز دے دیندا۔ ہاں جی۔ گجر آواز دے دیندا۔ کیہدی؟ اوہ چھلنیاں لین لنگھن ڈیا باہر۔ نہیں، نہیں، کل نوں۔ او دے 1000 ساجی۔ پہلے اوہنے آواز دتی، ہن اوہنے آواز ای پھری جا رہی۔ نہیں، نہیں۔ بازی ہویا کم۔ چلو توں سلمان نوں کہہ دے نا، سلمان دی آواز مارے۔ سلمان، 1000 روپیہ دے، میں داں گا یار۔ اچی بول ذرا۔ Okay, okay. 1000 دیو نا، فیر 1000 پھڑاؤ۔ آہو۔ یار، دے 1000۔ ہیں؟ کیش، جاز کیش۔ ایہہ وی ماشاءاللہ ٹھیک آ، ایہنے ہر چلو توں اوہدے کول لے لینا، توں 1000 دے نا۔ دے دا۔ اوہدی آواز تے پکی اے نا، سلمان دی آواز پکی اے، 1000 پھڑا۔ آہ بڑا بھائی، ایہدا جیہڑی تسیں آواز دتی نا، تسیں ایہنوں 1000 دے دینا۔ اوکے کرو۔ تیرا کہنا؟ 1000 تے مٹھے دا جی۔ لو جی۔ دو پیالے ہو گئے۔ ہاں جی، اگلا۔ بس جی، بس۔ بس جی، میری گل۔ دو ای۔ چھڈ دے، دو لا۔ ایتھے کر۔ دو اوہنے پایا وا۔ توں ہزار صرف پایا لے، ایداں تے اوہ تیرے نالوں بہتی بری حالت اوہدی ہونی چاہیدی۔ ایہہ 1000 ایہنے کدوں پایا؟ اوہ وی 1000 اوہنے پایا۔ اوہ میرا 1000 آ، استاد جی۔ تے توں تے پلیوں کجھ پا۔ میرے ابو نے کہیا نک وی کٹا دیں، گردنی ہزار نہ جاوے۔ 1000 میرا وا مٹھا جی، تسیں نہیں وچ آؤنا، دو پیالہ۔ کیوں نہیں وچ آؤنا؟ اوہ 1000 میں دتا تیرا۔ نہیں، اوہ توں ہریا وا، کھانا اوہنے ای آ۔ آہو۔ 1000 ہریا بیٹا۔ ہریا؟ ہاں جی، ہریا تسیں۔ 1000 ہور دے۔ ہاں جی سر، بابا جی۔ 1000 ہور دے دے نا۔ ایہہ 1000 جیہڑا توں دتا نا، ایہہ تینوں سلمان نے دے دینا وا۔ 1000 ہور دے۔ چل، جیہڑا ایہنے 1000 دینا وا، اوہ توں مینوں دے دیں نا، تیرے لو 1000 آ گیا۔ آ گیا جی۔ جیہڑا توں سلمان کول لینا، سلمان مینوں دے دوں گا نا۔ ہاں۔ ہن ایہدے کول وی توں لے لیا، تیرا وی مینوں آ گیا۔ میں لے لواں؟ نہیں، اوہنوں آواز دے کہ بھائی توں استاد نوں دے دیں 1000۔ یار، مینوں اہلِ علم دسو، اہلِ علم، میں فیر تاں پھسن ڈیا۔ یار، سدھا سدھا سوال آ۔ ویکھ۔ او یار، اک منٹ ٹھہر جاؤ۔ ایہدے کول توں 1000 جت لیا۔ کتھے؟ کتھے آ؟ سلمان کول لینا توں؟ آہو، ہاں۔ آ تیرا 1000 آ نہیں گیا؟ تیری جیب چوں 1000 گھٹیا نا، اوہ سلمان نے تینوں دے دینا، تیرا پورا ہو گیا اور تیرا 1000 ایہنے جیہڑا ہریا میرے کول آ گیا۔ ہاں۔ ہن توں اپنا 1000 تے پا۔ تیرے جیہڑے دو پیالے نہیں بندے؟ یار، اوہ جنہے وچارے نے، اوہنوں نہیں کھواؤنا نال؟ اوہنے وچارے نے بیٹھے بیٹھے نے پواتا، چار برکیاں اوہ وی کھا لوں۔ توں اپنا 1000 تے پا نا وچ۔ ہن جیہڑا توں اپنا 1000 پاؤنا نا، اوہ سلمان نے جیہڑا تینوں 1000 دینا نا، توں اوہنوں کہہ دے اوہ 1000 استاد نوں دے دیں۔ دے واہ یار۔ تیرے والد صاحب بہت چنگے صاحب۔ نہیں، نہیں۔ لے لو، لے لو، استاد جی، لے لو۔ 1000 دے۔ کلیئر۔ کلیئر ہو گیا، کلیئر۔ آہو، 1000 دے نا، میں تینوں دسدا واں۔ ہاں۔ 1000 دے لے۔ ہن تیرے 2000 گھٹ گیا۔ ہاں۔ توں 2000 دتا۔ ہاں جی۔ 1000 توں اوہدے کولوں لے لے۔ تے دوجا؟ دوجا 1000 پاوے۔ تے پاوے 3000 دے نہیں؟ پاوے 1500 دا پیالہ وا۔ ہاں۔ ہاں، اک پیالہ تیرا، اک، دو، تن، چار۔ میری گل سنو۔ آ یار، مڑ کے ہن دال دی پلیٹ لا دو۔ نہیں، نہیں مٹھے، جیہڑی زبان لگ گئے پیالے ہن۔ جیہڑا ککر چوں پیالہ باہر آ جاوے، واپس نہیں سٹ۔ اوئے یار، 500 تسیں وی دے دو۔ میرا 500 دینا، میں پہلے کہیا نذر والا۔ چلو۔ میرے کول دے دینا۔ میں تینوں دے داں۔ تھوڑے تھوڑے۔ یار، توں میری جیبوں سخی ہویا۔ میں تینوں کر داں۔ نہیں یار، والا 500 وی کہندے کتے لے لو، لے لو، کچھ نہیں۔ چل دے یار۔ سلمان نے کہیا سی کہ 500 روپیہ نذر آ، میرے ولوں تہانوں نذر آ 500 روپیہ۔ ہاں جی۔ اوہ توں دینا سلمان دا 500؟ ہاں جی، میں دینا۔ ہاں جی، بھائی۔ دیو۔ دے دے، دے۔ حاجی صاحب کہہ کوئی پیدائش واپس لے۔ ساڈے والا یار۔ چل بھرا وی تے 10، 10، 20، 20 ہزار کڈھائی جا رہے بکریاں چوں۔ 500 دے دے یار۔ آ ہنے میں تہانوں دسدا ناظرین بادشاہ، 240 والے بکرے جیہڑے کل تک مینوں مڑھ رہیا سی، اج 10,000 روپے گھٹ تے اوہ ویچ کے آیا۔ 2.10 تے۔ 2.25 دے ویچ کے آیا بابر۔ خطروں کے وپاری استاد جی۔ ہاں، خطروں کے وپاری۔ چل یار، 500 دے نا، اوہ تینوں آواز کنی دوروں بہہ کے آواز دین ڈیا یار۔ 1500 تینوں ہنے آ جاندا بھائی۔ اوہ توں پرس پرس نہیں رکھدا نال؟ ساڈے تریا پھردا۔ او یار، سینڈ کر یار ایہنوں۔ جے تیرے کول سٹ پین لگ گئی تاں تیرے نال کون آ ایسا یار؟ گڈیاں چ تسیں آؤن ڈئے یار، اللہ نے تہانوں پتا نہیں کتھے کتھے مکان پلاٹ دے دتے یار۔ تہاڈے کول بھا نہیں ہے نہیں یار۔ آہو یار، توں تیرے کول اینے سارے پیسے گڈی چ پئے ہوندے یار۔ اچھا یار، ہن میری گل سن، توں پورا 1500 والا پیالہ لینا یا توں تھوڑا کھانا؟ میں 500 دتا نا۔ ہاں، ٹھیک آ۔ اوہ تے نذر والا آ گیا نا مینوں۔ نذر والا۔ پاوے نہیں کھانے؟ پاوے وی پا لو، 1000 روپے دے پاوے۔ او توں سلاد توں نذر رہن دے نا، توں 1500 دے، پاوے دا پیالہ کھا پورا۔ چلو پورا پا لو۔ لیاؤ جی۔ 1500 ہور دیو۔ لیا۔ دیو دے بھائیاں چ۔ میری گل سن لے۔ بھائیاں چ بیٹھا ایں توں۔ میں چوں نکلنا چاہندا۔ میں اوتھے بیٹھا بھائی۔ پیسے دے کے نکل۔ او پروگرام بھائی نے بیٹھا، میرے آہ ککھ نہیں آ۔ سادا بیٹھا تاں 4000 جیب چ ہونا سی۔ توں 1000 دے نا، تینوں میں حساب سمجھاؤنا۔ ہاں۔ تینوں میں سمجھاؤنا۔ بھائی جی، 1500۔ میں تینوں سمجھاؤنا نا۔ نہیں، نہیں، 1000۔ نہیں، نہیں، بھائی، بالکل۔ 2000 دے، 1500۔ بھا جی، میں ہن کھیلن نہیں ڈیا۔ ہور تے کوئی ہیگا کچھ ہن؟ ککھ وی نہیں بھائی، کمید۔ آہ دو 500 لے گئے۔ نہیں جی، تک نہیں۔ یار، آہ دو پنج، اچھا، میری گل سن، ہن تیرے کول 4000 سی ٹوٹل۔ ہن میری گل سن، 2500 توں اوہدے کول لینا۔ لؤ گا؟ ایہہ ہن توں تیرے ساتھ پچھ۔ وٹ تے پیا وا۔ میری گڈی بلکہ 2500 نہیں، 1500 اک، 1000 اک۔ 1500 میرا تے 1000 ایہدا۔ میں 2500۔ 2500 توں لینا۔ او سن لا، گل سمجھ لا یار، اللہ دے بندے، گل سمجھ لا۔ ٹھیک 1 گھنٹے دے وچ وچ 2500 اودھروں تیری جیب چ آ گیا۔ آ گیا۔ 500 میں دینا بقایا تینوں۔ 3000۔ 3000 آ گیا، تیرا تے 1000 گیا۔ نہیں تے اوہدے والی روٹی پاؤ نا وچ، جیہڑا اوہنوں پیا سی۔ کیہدے والی؟ ایہدا آئی فون پھڑ گیا۔ یار۔ یار، کیسا جاہل آدمی آ۔ چلو میری گل سنو، میری گل سنو، میری گل سنو۔ کنا تینوں آؤنا وا؟ 4000۔ 4000؟ ایہنوں 500 واپس۔ توں 2500 دینا نا؟ میں 2500 دینا، تسیں 500۔ 500 میں واپس دینا۔ اسیں ایہنوں ٹوٹل 3000 دینا۔ تن آ گیا۔ ایہہ آ لو پھڑو، میں سلمان کول آپے لے لینا۔ آہ تہاڈا 3000 میں دے دتا بھا جی۔ 1000 تسیں ایہدا دینا سی۔ ہاں جی۔ اوکے۔ 1500 تسیں اپنا دینا سی۔ ہاں جی۔ 2500، 500 ایہدا میں دینا سی۔ ٹھیک۔ تسیں مینوں ہن 2500 دینا۔ 2500 میں تہانوں دینا۔ ہاں جی۔ نہیں استاد جی، تن پورا بندا، 500 تاں لینا نہیں۔ اوہ دے دتا نا میں۔ اچھا، ہاں، بس ٹھیک آ، ٹھیک آ، اوکے، اوکے۔ چل۔ آہ وی اوہنوں پھڑا دے 5500، اوہنوں کہہ اکٹھا ای مینوں توں 55۔ لیا کاکا، میں 5500 اکٹھا لینا، میں فیر پاوے منگاؤنے آ۔ او ٹھنڈے نہ ہوئے، کریے کم شروع۔ 5500 دے وچ تن پیالے ہیگے نیں، 15 دیا 4500 دے۔ 4500۔ تے 1000 دے نان تے نال تہانوں جیہڑی ایہنے سرو کرنا سارا برتن شرتن ساڈے سارے۔ تہاڈے تن پیالے پورے ہو گئے۔ اک منٹ، اوئے 1000 روپیہ دے۔ کڈھیں، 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 جلدی، جلدی، میرے ذہن چ چیز نکل جانی اے۔ میرے ذہن چ آیا، مینوں تاں بند وا پاوے۔ میں تینوں کہیا۔ ہیں؟ پاوے بند آ مینوں تاں۔ میں کھانے نہیں میدے دا کر کے۔ توں صرف شوربا پا۔ نہیں، نہیں، میں شوربا وی نہیں پینا۔ میں تینوں چھوٹے منہ والا پیچکس دینا، کھول لئیں توں۔ او یار، 1000 روپیہ تے دے نا توں۔ دیو گا تے دسنا وا نا۔ 1000 دے، 1000 دے۔ تینوں میں کہہ رہیا، تیرے فائدے دی گل نہ ہوئے گی۔ او نہیں۔ ایہہ تہاڈے میں تینوں کہن ڈیا، تیرے فائدے دی گل۔ کی کہیا سی کہ مٹھے دے پلے نک نہ کٹن دئیں۔ اوئے یار، میں ذمہ دار ہاں۔ توں کہہ رہیا نک بھائی، خدا دا واسطہ، کسے دا دھی پت نہیں سمجھدا ہوندا۔ بھائیاں چ بیٹھے آں۔ او مینوں اٹیک ہو جانا ای بھائی۔ کاہتوں اٹیک ہو جانا تینوں؟ اوہ بچہ اچھا سی، اوہنوں واپس کر دے۔ او مٹھے دے دے، 1000 پچھے کی؟ اوئے 1000 میں تینوں داں گا۔ تینوں میں کہہ رہیا، میں داں گا تینوں۔ او مانہہ چھولے دی دال کاہتوں کھانی؟ تینوں کہیا بھائیاں چ بیٹھا توں۔ فیر ایہو جیہی۔ یار، نہ، دے نا۔ ایسا نہ، نہ، ایتھوں پھڑ کے بٹن توڑ۔ پتہ کی سر نہ۔ اک منٹ استاد جی۔ ہاں، ہاں، ٹھیک اے۔ ایہدے فائدے دی گل اے، میرا نکا ویر نہیں۔ اوہ نہیں منن ڈیا ہن۔ تینوں مان دینا نہیں میں کہہ سکدا۔ دے جٹا، دے پیسے۔ آدمی غلط ہے نا یار۔ تینوں میں بھائیاں چ بہہ کے کہن ڈیا واں کہ میں ذمہ دار۔ میں بھائیاں چوں کڈھ دے۔ تینوں میں سینڈ کراں گا۔ اوئے، او آواز دئیں سلمان۔ یار۔ سلمان، آواز دئیں۔ آہو، آہ ایہدی آواز سی۔ آہو۔ اوئے، آواز۔ آہ دانش دی آواز۔ نہیں، آواز دار۔ یار۔ ایہدی۔ ہاں، دے دے۔ آہ اوہدی آواز آ ہن۔ اوکے، دے۔ اوہدی آواز میں اک دو۔ آہ سلمان دی آواز۔ یار، نونی دی آواز لے لو یار۔ یار، اک منٹ یار۔ آہ ایہدی کالو دی آواز۔ ہاں جی۔ نہیں، تینوں میرے تے یقین نہیں ہیگا فیر؟ لڑیو نہ بس۔ آہ نونی دی آواز سی۔ چل جٹا۔ اوئے، 1000 روپیہ دے، تیرا فائدہ وا۔ جی۔ ویکھیں جے نہ فائدہ ہوئے گا تے میں تیرا دیندار، ٹھیک اے نا؟ ہاں جی، 1500 روپے دا پیالہ نا۔ ایہہ تسیں دینا مینوں ہن۔ اک منٹ یار، ٹھہر جا، کیہدی آواز؟ میری آواز نہیں ہیگی بھائی۔ آ توں کہیا سی یار، دے یار۔ او چپ کر، چپ کر۔ استاد جی، 1500 دا پیالہ نا، لیکن چار پیالے ہو گئے 6000۔ میں تہانوں کہہ رہیا معذرت دے نال، تسیں ہنی بہہ کے ایتھے اک گل کہی سی کہ 5000 روپیہ دیو، ساری پتیلی لے۔ لے جاؤ۔ نہیں، میں نہیں کہیا۔ نہ، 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 دانش۔ نہیں، نہیں، میری گل سن۔ 6000 کہیا۔ 6000 کہیا سی، پنج تے پاوے آئے آ۔ 5500 روپیہ نا آ گیا نا تہانوں۔ ہاں۔ ہاں، 6500 ہو گیا۔ پنج دے اتے۔ چلو لے لو۔ اوکے۔ جا چک کے لیا۔ چک کے لیا کے بعد چ نان وی پئے، اوہ وی کھا لینا۔ چک کے لیا۔ نہیں مٹھے، اپنی کسٹڈی چ رکھ۔ 6500 روپیہ ہو گیا تہاڈے ول میرا۔ اوئے لیا کے ایتھے مٹھے دے اگے رکھنی استاد جی۔ لیاؤ جی، ہانڈی لیا پھڑا۔ اوئے اوہ چ پاوے ہن رہ کنے گئے، کنے پاوے؟ او یار، آہی جیہڑے کھادے آہی کڈھے بس۔ ہاں، ایہہ اوہدے پیسے وی سانوں پے گئے۔ اتے تہانوں ای کھوائے آ۔ اپنی پے گئی اوہ۔ یار، کیسے لعنتی آ۔ اک اک برکی اے یار۔ یار، اک اک برکی۔ احسان او رون لگ پیا وا۔ اوئے تینوں میں کہہ رہیا، تیرا سچی مچی فائدہ وا۔ استاد جی، نقصان ہوئے گا تے میں ذمہ دار۔ ہن پتہ کی، میں تینوں دسدا حساب، 1000 توں ایہدے کول لینا وا۔ میں نہیں لینا، میں جو حساب چ پیا، میرے کول 1000 چ۔ چلو آؤ ہن رل کے کھائیے سارے۔ روٹی دے پیسے پاؤ۔ ادھر لے آؤ جی، ادھر۔ رل کے نہیں کھانے ہن؟ نہیں بھائی، جے میری کلے دی پارٹی اے تے کھا سارے۔ او چک لینا، میں پھڑ لینے آ۔ او پھڑ لینے اوہنے، مٹھے اٹھ کے پھڑ ذرا۔ مٹھے روڑ نہ دئیں یار۔ میرا پتر پیراں نہیں، روڑ دیوے بھاویں ساڈے۔ نہیں، نہیں یار، میرا بھائی تھلے میرا 10,000 روپے والا کارپٹ اے، تہاڈے 6500 دے چکر چ۔ رکھ ایتھے لیا۔ لیا ذرا میں ایہناں نوں وی وکھاواں پاوے بنے کداں نیں۔ لو جی، میں زمانے دی مہنگی ہانڈی لے کے آیا۔ بھائی جان، اک منٹ ہے جی، تسیں صرف اوہدی رنگت چیک کر لو۔ قسمے تسیں اک برکی لاؤندے نا تسیں کہنا سی، یار میں 20,000 روپے دینا، سارے میں کھا لے۔ جینوئن گل کہہ رہیا، اور تسیں کیسے دے؟ تسیں 20,000 کہندے سی، 20,000 دے دینا سی۔ رنگت پاویاں دی چیک کر لو۔ او میرے مولا، نہ وی اگے ہو کے چیک۔ نہیں بھاجی، میں پیسے لائے آ۔ وچوں 1000 میں وی دینا وا مٹھا جی، 1000 میرا وی لگا وا وی۔ میرا دو گیا بھائی۔ تیرا لگا نہیں، توں ہاریا۔ لیاؤ یار، کھائیے، سارے رل کے کھانے آں، برکت ہوندی رل کے کھان چ۔ پہلے حساب کرو، ایہنے مینوں کنے دینے پیسے؟ میں کاہدے دینے پیسے؟ 1000 توں لیا نہیں کول؟ ہن لیا نہیں۔ کیہڑے؟ تے ہانڈی نہیں پوری لئی۔ ہاں۔ ہانڈی پوری میں تینوں پھڑائی آ۔ واہ، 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 واہ۔ فائدے دا وی، کتھے اک پیالہ تے کتھے پوری ہانڈی۔ قسمت بدل گئی۔ ایہہ سارے نہ کھان، آپاں دو ای کھائیے۔ آہو نا، تے کر توں ادھر اگے۔ بھائی، تسیں بھائی دو چار روپے لا کے دیو، اسیں کھانا۔ ٹھیک آ، اوکے۔ دو چار۔ توں کاہتوں حامی بھرنے استاد؟ یار، خراب تے نہیں پکی، ہر گل منی جاندا اے۔ استاد جی، ایہدے وچ نا انج جان نوں دل کردا۔ استاد جی، ہانڈی دین میرا ہر شے دین نوں دل کرن لگ پیا، لیکن ایہہ دین نوں دل نہیں کر رہیا۔ نہیں، نہیں، استاد جی۔ چلو، 1000 ودھ لے کے سانوں تسیں موڑ دیو۔ 1000 ودھ دیو، لے لو۔ کمٹ ہوئی استاد جی۔ استاد جی دیو۔ ادھا ککر بھریا چھوٹے پاویاں دا، ست پاوے نیں ایہدے وچ، 6500 روپے دے دتے نیں، نکل گئی ایہناں دی۔ 7500 دی واپس۔ کیسے بے غیرت آدمی۔ او تسیں 20,000 کہندے، میں 20,000 کر دینا سی، ایہہ نا۔ میرے پلیو، میرے پلیو، میرے پلیو۔ اوئے بھائیاں چ بیٹھا ایں توں۔ تہاڈے والد صاحب تہانوں 2000 دے کے صرف ایہہ کہہ کے بئی نک نہ کٹوائیں، گردن نہ کٹوائیں۔ اوہ کنیاں شیواں ہتھیار دے گئے۔ اوہ کی اینا پاکٹ دے کے، 2000 دے کے بئی کوئی چیلنج بنوائی۔ پتہ نہیں۔ او تیرے کنے پئے آ؟ یار، تیرے والد صاحب دے بارے گل کر رہیا، احترام نال سن لے، کی کہہ گئے والد صاحب؟ 2000 روپے دے کے، ایڈا پمفلٹ دے کے، ہاہ نہ کٹائیں، ہاہ نہ کٹائیں، ہاہ نہ کٹائیں۔ بئی ایہدی کسے نے پارٹی بناؤنی اے یار؟ اوہ وچ اک جیہڑی شے لت دی فائدے دی اے۔ ایٹماں نہ کر۔ بھائی، پیسے دیو۔ اوہ وچ اک قسطاں والے نے وی پھڑیا ہویا سی، وچ لکھیا قسط وی نہ کٹائیں۔ کارڈ تے دے دے۔ تینوں کوڈ دا پتہ وا؟ دسنا نہیں تسیں؟ فڑا تے میں مار کے دینا واں تینوں کارڈ۔ او کارڈ دے۔ او ہزار دے نا توں، میرے سامنے اوہدے کول ادھارا لیا ہزار۔ استاد محترم۔ زیادتی کیوں کر رہیا؟ اسیں پاوے نہیں دتے۔ تے یار توں اوہدے کول ادھارا کیوں لیا؟ اوہنے نہیں سی لینے؟ تے ہانڈی پوری اوہدی اے۔ نہیں، اوہدی اوہنے کی کرنی لے؟ آہو۔ فیر اوہ گھر لے جاوے فیر۔ گھر توں گھر لے جاوے۔ ہائے ہائے۔ بھائی فیصل نے ادھارے نہیں لئے، 1000 ودھ پا کے ساری اوہنوں دے دتی۔ نہیں، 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 ایویں چاری اوہنوں دے دتی۔ ایہہ میں تاں جنی کو میرے چ ہمت تھری کو اونے کو کھا سکدا واں۔ باقی تیرے گلے دا مسئلہ، نک دا مسئلہ، کن دا، توں نہ کھا مٹھی۔ لے بال فڑا یار اتھوں۔ توں بھائیاں چ بیٹھا یار، کی کرنا؟ نہیں، نہیں، آہ ایہہ پلیٹاں والے کھان والے نہیں گے، اوہ بال ایداں دے اک دو ہور فڑا۔ نہیں، نہیں، استاد جی، پلیٹاں چ نہیں۔ نہیں، نہیں، پلیٹ چ نہیں سوہنے لگدے۔ استاد جی۔ نہیں، نہیں، میں نہیں، میں ویچتی اے۔ نہیں، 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 نہیں۔ نہ، نہ، نہ۔ مینوں پیسے تے آ گئے آ، میرے ولوں وک گئی۔ چھڈ دیو۔ ایہہ کھانی پینی۔ استاد جی، بھاویں ایہہ میں تہانوں تے تسیں ورتا کے نا، وڈا بال بھر کے مینوں دے کے باقی سارے آ کے کھا لو۔ ایہہ مینوں لگدا ایہہ تھلے تے لگ گئے۔ نال دیو۔ ایتھے نہ کھاؤ، ایتھے سارے مٹھا جی، سکون نال بال بھر کے کھاؤ، مزہ آئے گا تہانوں۔ اوہ وی دے۔ استاد جی، ایتھے نہیں۔ ہے نا؟ یار، رکھ دیو اوتھے ہلے۔ سارے کھا لیو استاد جی، سارے۔ میں تہانوں تھوڑے کھانے ہوندے۔ رکھ دے، رکھ دے اوتھے، ٹھنڈے ہو گئے۔ سارے کھاؤ، سارے کھاؤ، انجوائے کرو۔ لیکن استاد جی، مٹھا واقعی بھائی اے۔ صحیح گل۔ ہاں۔ بھا جی۔ ہاں۔ نیکسٹ ایداں دی نا بدزبانی نہیں کرنی۔ نہیں، نہیں مٹھے۔ لیکن والد صاحب جنا تہانوں بین کر کے گئے نا، میرے والد صاحب میرے بین کر کے گئے نا، میں بندشاں توڑ دینیاں سی۔ ہاں۔ دنیا تے رہنا وی آ۔ تہاڈے والد صاحب 2000 روپیہ فڑا کے نکلن دی کیتی اے۔ پرواز پا کے پچھوں نک دا وی کہہ گئے، دھون دا وی کہہ گئے آ۔ مینوں سمجھ، جی بلیڈ فلم چ کم کرنے، میرے ٹک لگ جانا تہانوں۔ نہیں، نہیں، اوہنے کہیا ٹک نہیں لواؤنے، اوہنے کہیا کچھ وی نہیں لواؤنا۔ آہو بئی، جے تسیں باہوبلی والی وردی سوا لو، تہانوں کوئی شے اثر ہی نہ کرے۔ لیکن سب توں مین جیہڑی دھون آ، اوہدا کہہ گئے لوا دئیں۔ اوہ کہندے بھاویں لوا دئیں۔ ہاں۔ آہ اٹھ نو چیزاں دس گئے بئی ایہہ نہ لوائیں۔ اوہ پٹھاناں دے برہموس ورگا نک وا۔ ہاں، ایہہ لوا لئیں، کن لوا لئیں، فلاں لوا لئیں، او یار۔ گردن لوا لئیں، نک نہ لوائیں، کن نہ لوائیں، مچھ نہ لوائیں، فلانا نہ لوائیں، کنیاں ای آ، کسے دی پیٹی نہ لوائیں۔ جی۔ میں کہہ رہیا واں، مٹھے اج فخر ہویا تیرے تے یار۔ لیکن میں اندروں مر گیا۔ نہیں۔ لیکن مٹھے نے بھائی ہون دا، جٹ ہون دا ثبوت دتا۔ استاد جی، تہاڈی اجازت نال کلیپ کر لئیے اک منٹ۔ گجر صاحب، تسیں وی کوئی ثبوت دیو۔ ہاں، ساڈے ایہدے ہی سیگے۔ ہتھ کھڑے۔ تسیں سب توں وڈے کمٹ کیتے کہ ایہناں نوں پاوے نہ کہو، ایہناں نوں قدم بوسی کہو، ایہناں نوں کوئی تاج رکھن والا کہو، تے روپیہ اک نہیں ڈھلا کرن دے۔ اوہو، استاد جی، ہن ڈیل ہی فائنل ہو گئی اے، ساڈے تک گل پہنچی نہیں۔ نہیں، تسیں انٹری پا لو وچ۔ ہاں۔ انمول کم ہیگا، ایس ہانڈی دا کوئی مل نہیں اے۔ بابا لوکا، ایہہ ویکھ، کناں نوں ہتھ ہی گئے نیں۔ صحیح گل استاد جی، زبان دے سر تے بھج جاندا اے بھائی۔ نہیں، ایداں تے گجر چیک کرو۔ ایداں دھنونی نہیں پائی تھا جی، پے۔ دھنونی کیہڑا وچارا کہندا بئی مینوں کھواؤ۔ دھنونی۔ اتنا کنا۔ اوہ مٹی ہویا پیا وا، اوہنوں ہلے تک سمجھ نہیں آؤنی اوہ کھاندا کی اے۔ 1.25 لکھ روپے استاد جی میں لا دواں صرف ایہناں ہتھاں نوں چمن لئی جنہاں نے ایس ہانڈی نوں پایۂ تکمیل تک پہنچایا۔ اچھا۔ صحیح گل اے۔ اور خراج تحسین آ میرے ولوں اس ماں نوں جنہاں نے تہانوں جنم دے کے ایتھے ایہہ سانوں زندگی نوں رنگین کرتا۔ استاد جی، سرخ سلام آ تہانوں، سرخ سلام۔ جواد، ادھا نان کھا لئیں توں وی۔ استاد جی، تہاڈے ورگا دنیا تے آؤنا بھلا دوبارہ؟ نہیں، نہیں۔ اک ہی سجاد جانی آیا۔ اوئے یار، ایہہ لاجیکلی غلط بلا، کسے ورگا وی نہیں ہونا۔ اک کیڑی مر جائے نا، اوہدے ورگی وی نہیں دوبارہ ہونا۔ آئے، آئے، آئے۔ مٹھی کر۔ ٹھاؤ، ٹھاؤ، چلو۔ لیکن استاد جی، اک دنیا چ پیدا ہوئے رفیع صاحب، اوہ گئے تے اوہدا متبادل آ گئے جانی صاحب، تاڑی لا دیو۔ آ گئے نا استاد جی۔ استاد جی، سانوں پاوے لیٹ کر لو، پہلے ایہنوں دیو۔ یار، آہ ویسے توں گل پہلاں، 80 چ رفیع صاحب فوت ہوئے نیں، 92 چ میں آ گیا۔ آ گیا۔ اوہ گیپ نہیں آن دتا۔ 12 سالاں دا فرق آ۔ ایہہ گیپ آ۔ 12 سال رفیع صاحب لگا ہی نہیں کہ چلے گئے آ۔ آہا۔ جتھوں لگا، پتہ لگن لگا نا کہ یار رفیع صاحب دے گانے گھٹ، اوتھوں ہی میں پیدا ہو گیا۔ واہ، واہ۔ 92 دے 13ویں مہینے چ۔ یعنی 93 دے پہلے چ۔ 92، 93 دی پیدائش آ۔ ہاں۔ ٹھیک آ۔ او بس کریا کرو استاد۔ ہاں۔ پیدا میں 12ویں مہینے ہویا، نمبر پلیٹ 93 پہلے۔ کاغذاں چ میرے 92، 12 مہینے آ۔ اوکے۔ 92 لنگھ گیا سی نا، 93 ای آ گیا۔ 93، 3، 13، 23، 24، 25، 26، 33 سال دی۔ ایس طرح ای۔ ہن 33 سال عمر ہو گئی؟ میرے توں 2 سال وڈے تسی۔ سٹیکر تہاڈے بریک ٹینکی والے، سزوکی۔ ہاں جی، جنے تسی پرانے آ، تہاڈا نام کاوا جانی ہونا چاہیدا سی۔ کاوا جانی۔ صرف اور صرف اوہ عیب جیہڑے نیں نا، اوہ وال کالے کر کے، رنگ دے چٹا کر کے، کریماں لا کے۔ نہیں، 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 کسے نوں ایداں عیباں چ نہیں کہی دا ہوندا۔ نہیں، نہیں، میں کتھے کریماں کریم نہیں لاندے، ایس گل دی گارنٹی میں دیندا۔ اچھا، کریم نہیں لاندے، قسم کھا لو۔ نہیں، نہیں، میں اوہ لاؤنا نا دانے دونے والی، وائٹننگ نہیں میں لائی کدی۔ تے وال کالے کرن واسطے قلم نہیں لاندے تسی؟ میں سارا کجھ لاؤنا، میں دنیا دے۔ فیر تسی کی؟ اوہ تے اج کل دا 28 سال دے بندے وی کردے۔ اسی تے نہیں لاندے۔ لیکن پر فیصل تسی یار توں کتھے لاؤنے آ؟ کتھے لاؤنے؟ اللہ معافی دے۔ وال میرے سارے کالے گھنے۔ لیکن تسی اکھاں نہ کجھ کرو، مچھیاں مچھیاں جیہیاں اکھاں وا، بہت مٹھے، لیکن اج توں بھائی ہون دا ماشاءاللہ فخر ہویا تیرے تے مٹھے۔ جگرا وا مٹھے۔ یار، کیا بات ہے۔ تسی میرے تے فخر لانگ ٹائم نہیں کر سکدے۔ بس اک مختصر جیہی ہائپ جیہی آئی سی بس۔ استاد جی۔ میرے ابو نے کہیا سی استاد جی کہ تینوں جا اوئے فیصلا 2025 دے وچ اک دوست ملے گا جیہڑا تیرے نال موڈھے نال موڈھا لا کے 25 چ ملیا توں؟ ہاں۔ آہ تاں 26 جان ڈیا، والد صاحب ایتھے وی غداری کر کے ساڈے نال سال دا فرق پا گئے آ۔ میرے والد صاحب وی اتے، میں پچھنا وی چاچا جی نے ہاں گلاں کیتیاں، باپو جی پچھو ذرا۔ تیرے والد صاحب ایہدے والد صاحب نوں کہندے نیں، او یار توں کی دوجے کو دن کوئی نہ کوئی منڈے نوں وخت چ پائی رکھدا، چپ کر کے بیٹھا رہ ایتھے۔ میرے ابو ایہناں دے فون کرے، اوئے تیرے منڈے نے فیر پڑھواتا میرا منڈا، او 2000 پے گیا میرے منڈے۔ یار ویسے بھائی نوں نک لتھ وی جاندا تے کی فرق پینا سی؟ توں آپ پچھے ٹبا جیہا رہنا سیگا، کیہڑا رولا؟ نہیں یار، ایہہ کیوں؟ نک توں تہاڈے ظرف دا پتہ لگدا وا، تہاڈا ظرف کڈا وڈا۔ اچھا۔ جی۔ میں سنی گل اے۔ ہاں جی۔ اعلیٰ ظرفی دا، یعنی کہ اک نک تے اک گھونگل اے بنی کھلوتا۔ لیکن ایہدا ظرف کوئی نہیں۔ ایہدے نک دے حساب نال ایہدا ادھا ظرف ہونا۔ نہیں استاد جی۔ نہیں، دلوں نہیں نا کردے کجھ۔ ہاں۔ میں کہندا میں دلوں ظرف اودوں پھکا وا۔ میں کہنے استاد جی، مینوں فخر ہویا بھائیاں، ایہنے بھائی ہون دا ثبوت ادا کیتا۔ جٹ۔ جٹ۔ جٹ، کیا بات ہے۔ یار، اوہ دھکے نے وچارے، اگے نوں بکریاں چوں گھٹ گئے۔ اوہدے تے دن ای ماڑے آئے، میں حساب لایا۔ نہ، نہ، نہ۔ گل وی کوئی نہیں کردا، میں پھس جانا واں یار۔ یار، تینوں اوہنے جو گھسیڑ کے دو کو واری کہیا، توں 1000 کڈھ کے دے دتا، توں وی تے فیر کاہدا جٹ آ توں؟ نہیں، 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 نہیں۔ اوہ فیر مغل نے اگلے نے دھنجوڑ کے تے جٹ صاحب نے 1000 کڈھ کے وی دے دتا۔ اوہ نہیں سی میرے کول لے سکدا، میں ڈر گیا سی۔ میں تاں ڈر نوں دتے آ۔ تے ہور کداں دینے سی؟ اوہ میں مر گیا اندروں، میں مٹی ہو کے، میں کہیا، جو 1000 روپیہ بھائی۔ نہیں تے لے، کہندا، اونج میں دے نہیں سی سکدا، اوہ تے میں ڈر گیا سی۔ آہ کیسی گل آ یار؟ میں فیر غلطی کیتی۔ نہیں، نہیں، کہندا، اوہ تے لے ای نہیں سی سکدا، اوہ تے میں ڈر گیا سی، نہیں تے اوہ کتھے لے سکدا سی یار؟ ایہہ کیہڑی ٹرم، ایہہ کیہڑی ٹرم آ؟ میرے کول فیر غلطی ہو گئی، مینوں وی انج کرنا چاہیدا سی مٹھے۔ میں تیری نہیں، نہیں۔ گئی۔ توں تے اڑدا پاوا۔ توں تے بگانی توں تے اڑدا پاوا جیہڑا نا اوہ کولی چ لے۔ توں اڑدے پاوے چ حصہ پا لیا 1000 دا وی۔ پہلاں جے مٹھا 1000 کڈھ دیوے، میں 1000 دوں۔ اس 1000 دی کیہڑی اوقات آ، کڈھ دینا سی۔ نہیں سی ہیگا تے پچھلے تناں دناں، چونہاں دناں توں۔ تینوں دسیا ہوندا صرف۔ او بیٹے، توں میرے کھیسے چ رہن ڈیا، مینوں سارا پتا وا۔ یار، کل توں بابر نوں فون کیتا، میرے سامنے پیسے کڈھے، یار بابر، میرے کول پیسے ہے نہیں، میرے کول جائے کیش آ۔ لو جی، ایہہ بندہ بلا وجہ ای اپنی قبر بھاری کری جا۔ او توں نہیں کیتا۔ کل فون کیتا وا۔ او اوتھے باہر بیٹھا، فون نہیں آیا تے۔ یار، 100 بندہ وادھے گھاٹے کردا، توں اتے من کے تے 1000 دے داء تے لا لیا۔ گھاٹا نہیں، لیکن استاد جی، ایہہ اوہدا احترام اے استاد جی۔ صحیح گل آ۔ کالو دا احترام ہیگا، مٹھے دا احترام کردا، مٹھا میرا احترام کردا، سارے میرا احترام کردے استاد۔ نیکسٹ احتیاط کرنی، نیکسٹ احترام۔ میں ایتھے بیٹھا لکھ روپیہ کڈھ کے دکھاواں تینوں؟ توں کنے پیسے دیں گا؟ آہو۔ کنے پیسے کڈھ کے دکھاواں، دس۔ ہائے ہائے، گل کر۔ ہاں جی، میں تے اک لوجیکلی گل کیتی سی، کوئی حساب وی ہوندا نا۔ ہن تہاڈے اوہدے چ کنا ڈفرنٹ آ استاد جی۔ توں بہتے کہہ دے۔ آہو پت، کہ کوئی سینس شرط لا۔ نہیں ہے۔ کنے پیسے کڈھ کے وکھاواں، دس؟ اک اپنے وے آف ہیومر دے حساب نال۔ یار بھائی، ویسے میں نہیں تہاڈے مگر لگنا استاد جی، میں نہیں۔ لو بس، ہاں، فارغ۔ اک منٹ ٹھہر جا۔ استاد جی کول ہونے آ۔ بھائی ہون دا حق ادا کرے گا مٹھے، لکھ روپے۔ اوہ گل تے سن۔ نہیں بھائی۔ مل کے، مل کے۔ میں کل توں جنانیاں نال بہہ جاؤں گا بھاجی۔ موڈھا جوڑ، موڈھا جوڑ بھرا نال۔ او تہاڈے والد صاحب تہانوں 2000 پھڑا کے اینا تہانوں بند کر کے گئے۔ میرے والد صاحب مینوں کجھ نہیں کہیا۔ میری گل تے سن، توں صرف استاد نوں کہہ لکھ روپیہ کڈھ کے دکھا۔ میں کاہتوں کمل نوں کڈھدا نا بھائی، ماشاءاللہ۔ میں کہندا شرط آفس اکاؤنٹ اکاؤنٹ چ نہیں کڈھنے استاد جی، کیش۔ او بھائی، کیش؟ ہاں جی۔ کیش کڈھ داں۔ چلو جی، کیش۔ دسنا جدوں بھائی مٹھا منے گا گل۔ چل اوئے، لوتری نہ لا اوئے۔ بیٹا، پاگل ای آ۔ دسنا۔ اوہدا بڑا مان اے جی، مٹھا میرے نال موڈھے نال موڈھا لا کے۔ اک منٹ، استاد جی کول پیسے فیر ہیگے آ، جیہڑا توں بہتے کہہ لا۔ لکھ توں زیادہ کہہ۔ ہاں، توں بہتے کہہ لا۔ استاد جی، 10 لکھ روپے۔ چلو، کڈھ کے وکھاؤنا۔ کی جے وکھا تے تے کی؟ ہاں، اوہ تیرے والد صاحب آ، اودھر ویکھن ڈیا اپنے دل۔ تسیں کی کہندے استاد جی؟ چلو میں جے پچھدا تسیں۔ نہیں، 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 مینوں چھڈ توں۔ توں مڑ کے سائیں اتھے بیٹھے 10 لکھ روپے کڈھ کے دکھا دو، میں تینوں کڈھ کے دکھا داں گا۔ توں اگر دکھا تا تے کی انعام؟ استاد جی، تہانوں میں پیسٹری کھواؤں گا۔ استاد جی۔ ہیں؟ پیسٹری کھواؤں گا۔ اوئے ہوئے ہوئے۔ او تینوں استاد جی گواچے لبھے آ، پیسٹری کھواؤنے۔ اپنی بےعزتی کرا لئی اوہ ایہہ گل کر کے۔ اوئے، اتھے ویکھ، بھائی ادھر بیٹھے آ۔ بس تسیں مڑ کر کے میرے ول کاہتوں آئی جان ڈئے؟ نر بندہ مٹھا، نر۔ او دسنا میں۔ نر بندہ وہ استاد جی، پورا بھائی۔ تہاڈیاں گلاں توں نر گیا واں۔ دسنا میں۔ نر گئے، پتہ نہیں نر گئے۔ او نونی، توں تے کسے گل چ آ یار۔ یار چھڈ دے، چھڈ دے۔ توں تے استاد جی نوں کچھ کہہ کہ استاد جی تسیں اینے کردے او، تسیں تاں کتے۔ چلو جی، 10 لکھ روپے کڈھ کے دکھا دا، تسیں 1000 روپے دے دو۔ لے۔ او، ایڈا سوکھا؟ 1000 روپے دے۔ سلمان نوں کہہ دے، آواز دے دے۔ آواز دے بھئی۔ استاد جی، تسیں تاں اج کوئی کی کہندے، کوئی تہاڈے کول پیسے گھٹ دے، اوہ پورے کرن آئے۔ ایہہ پچھو۔ نہیں، 10,000 دا، 10 یار، جے میں 10 لکھ کڈھ کے دکھاؤنا تے تیرے 1000 دی کی اوقات اوہدے؟ نہیں استاد جی، تسیں ہن اوہی تاں میں گل کرن ڈیا، سوچ سمجھ توں باہر۔ میں تے تیرے آسانی پیدا کرنے آ کہ توں 1000 دے، میں تینوں کڈھ کے دکھا دینا۔ چلو جی استاد جی، ایہہ شرط میں لا لاں۔ لا لو۔ 10,000 کڈھ کے دے۔ او 10 لکھ روپیہ، لکھ روپیہ۔ 10 لکھ روپیہ ایہناں جیباں چ آنا ای نہیں گا۔ اوئے، ہن آ جاندے آ۔ ہیلو، دکھاؤ۔ کی؟ 10 لکھ۔ ہاں، کتھوں؟ آ یار، تسیں ہن کہیا۔ کتھوں کڈھ کے دکھاواں نا؟ مینوں کہہ دو بھئی اتھوں کڈھ کے دکھا دو، میں دکھا دینا۔ تسیں اپنی جیباں چوں کڈھنے؟ میں تے کہیا ای نہیں جیباں دا۔ میں کہیا میں تہانوں 10 لکھ کڈھ کے وکھا دینا۔ لیاؤ دسو کتھوں کڈھنے، میں کڈھ دینا۔ میں تہانوں کہیا میں 10 لکھ کڈھ کے وکھاؤنا۔ ہاں جی۔ تے میں وکھا دینا، تسیں کسے چیز چ واڑ دیو، میں تہانوں کڈھ کے دکھا دینا۔ میں تے کہیا نہیں میں اپنے کولوں، پلیوں، جیب چوں کڈھ کے وکھاؤنا۔ ہار گئے بھائی فیصل۔ آہ پھڑا دے، 7500 ہو گئے۔ شاہ جی، اتھے لڑائی ہونی اے۔ میں کہندا اوتھے وی ہونی، بھاویں کوئی رولا نہیں۔ میں اک ہور کہیا سی، 10-15 منٹ ٹی ٹائم رہ گیا، دیگ دے پیسے ہوئے نیں۔ اوئے یار۔ نہیں یار، ایہہ غلط ہویا یار۔ بھا جی، میں کہیا میں تہانوں، ایہناں نے کہیا 10 لکھ کڈھ کے وکھاؤ، میں کہیا وکھا دینا۔ استاد جی، لوجیکلی گل کرو۔ کتے واڑو تے۔ ہاں، ہن مینوں دسو کتھوں وکھاواں کڈھ کے؟ میں تہانوں وکھا دینا بھا جی، آہ لو پھڑا 10 لکھ۔ میں کہیا میں پلیوں اپنی جیب چوں کڈھ کے تہانوں 10 لکھ روپے اپنے پیسے دکھاؤں گا۔ نہیں، ایہہ گل نہیں۔ نہیں، ایہہ گل ہوئی ایہہ گل۔ ایس گلوں تسیں سچے آ۔ ہن ای ہوئے گا جیہڑا مکرے گا۔ بالکل، بالکل۔ اک مثال آ، چول خاندان دا ای ہوئے گا، 1000 روپے دی خاطر جیہڑا۔ تینوں میں کہیا وی سی لا لے۔ یار، مینوں گل دسو۔ امن، بس چپ کر جا، چپ کر جا، تیری مہربانی۔ 1000 دا ہور رسک لے لو مٹھے کولوں لے کے، پیسہ ای پیسے نوں کھچدا جے۔ ہاں جی۔ رہن دے بھراوا۔ یار، تہاڈے والد صاحب نے ایہہ کہیا سی، پھڑ پھڑ 1000 کڈھ کے دئیں، مٹھے دا نہ دئیں۔ ایہہ کہہ کے جی؟ بھائی فیصل، کوئی ہور سوال لے کے اپنے پیسے تے موڑو۔ او نہیں، او بھراوا، ایہناں نوں استاد جی، کوئی سوکھی گیم کھیڈو۔ سوکھی گیم کھیڈ لو بھائی، گل کرو۔ کہنے آ نا، ادھر۔ استاد نے کہنا گھوڑا۔ ایہہ ٹشو دا ڈبہ، آہ ٹشو پیا اتھے۔ ہاں۔ تیری اکھاں دے سامنے بغیر ہتھ لائے ہوئے اتھوں غائب کراں۔ اوئے، دے مٹھے 1000۔ مٹھے 1000 کڈھیں ذرا۔ ایہنے کر دینا بھائی۔ اوہنے ای ہونا، لے۔ لے۔ تسیں اوہنوں کہوو کہ چکیں اتھوں۔ نہیں، کسے نوں وی نہیں کہندا۔ اوہنوں کہو۔ نہیں کہندا۔ ٹھڈا مارو گے؟ نہیں ماردا۔ ٹھڈا مار کے غائب کتھے ہوؤگا؟ ایداں ای۔ سوٹی مارو گے؟ سوٹی مار کے غائب کداں کروں گا؟ غائب توں مراد اتھوں غائب کر دینا۔ نظر ای نہیں آؤنا استاد جی۔ سوٹی ماروں گا تاں اوتھے پیا ہوؤگا۔ نہیں، نظر ای نہیں آؤگا ایہنوں۔ ایہہ لاجک دی گل اے، اتھے 1000 روپیہ تہانوں۔ لو جی۔ اگر نہیں تاں اتوں وارثاں دا ہیگا رابطہ؟ نہیں ہے، مٹھے کولوں پھڑ لو وقتی طور تے۔ نہیں بھائی، او بھا جی۔ نہ، او بھائی، او یار، اینڈ والی گل نہیں سنی بھائی فیصل، اوہ کہندے اتھوں غائب ہو جائے گا، نظر نہیں آئے گا۔ آہ لوجیکلی گل آ وڈی۔ بھائی مٹھے کولوں 1000 پھڑ لو۔ او توں ٹھہر جا، انساناں دی غریبی، توں صبر کرے گا؟ جے فراڈ ہویا تے کوئی؟ نہیں، فراڈ نہیں ہوندا۔ جے تسیں کہو کہ اوہ اپرلے کمرے چ رکھیا، اودھر رکھیا، اودھر رکھیا۔ نہیں کہندا، کسے نوں نہیں کہندا۔ اتھے بیٹھیاں بیٹھے ہتھ وی نہیں لاؤں گا۔ تسیں ہتھ وی نہیں لانا تے پیر نال وی نہیں، سوٹی نال وی نہیں۔ ہاں۔ صرف اتھے بیٹھیاں بیٹھیاں نوں غائب کرنا۔ ہاں۔ تے ایہہ وی پچھ لو تسیں کنے دینے جے ہار گئے۔ بھائی فیصل، پچھ لو پہلے۔ میرا چار واپس آیا۔ ہاں۔ 1000 بھائی اوہدے کولوں، 1000 دے دئیں جے میں۔ نہیں، نہیں، 1000 نہیں، 4000۔ چار واپس دے دئیں جے میں۔ اوکے کرو جی۔ جی او۔ ڈالر چلن گے، ڈالر؟ ایہہ 1000 وی گیا۔ ڈالر۔ دے دے، ڈالر دے دے۔ کنے آ؟ 10 ڈالر۔ اوئے ہوئے ہوئے، ڈالر کنے بن گئے؟ ڈالر نہیں گے۔ آہ 10 درہم۔ 10 درہم آ۔ کنے بن گئے؟ 700 روپے۔ 700 روپے۔ 800، 750، 700 روپے بندا۔ پاٹے کنے؟ 20 روپے چلنے؟ 700 بندا۔ 10 ہے۔ او نہیں، ایہہ نہیں چلن والے۔ او جائے۔ او اک منٹ ٹھہر جاؤ۔ ہیلو۔ ساجد، مینوں پھڑا دو۔ او چپ کر۔ 8500 ہو گئے۔ تے ایہنوں غائب ہن۔ چلو کرو غائب۔ کرن لگا، چھڈ۔ ہتھ نہیں لانا تسیں۔ نہیں لاؤندا ہتھ۔ آہو۔ ہتھ لایا، نہ سوٹی لائی، نہ پیر لائے، نہ کسے نوں کہیا۔ کتھے آ؟ واہ، واہ۔ غائب ہو گیا۔ واہ، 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 واہ۔ نہیں یار، 8500 ہو گیا۔ بہت اچھے استاد جی۔ جھوٹا کر دے مینوں لاجک دے نال۔ استاد جی، بہت اچھے۔ یار، تسیں کہیا سی ہتھ وی نہیں لانا یار۔ نہیں لایا۔ نہیں لایا۔ صحیح پھسے ہو۔ لایا توں مینوں؟ نہ، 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 تسیں ایبسولوٹ رائٹ ہیگے ہو۔ بھائی مٹھے، توں وی 1000 لا یار۔ یار، توں اک گل سن، ایتھے آ ذرا۔ میں تینوں دسدا بئی پیسہ کداں کمائی دا وا۔ توں یار، توں کی سمجھن ڈیا وا یار؟ یار، ہن کی استاد جی؟ یار، اوہ پہلاں وی فراڈ ہویا وا، ہن وی فراڈ۔ نہیں، نہیں، ہاف فراڈ نہیں، میں اپنی گناہگار اکھ نال میرے توں آپ ٹشو غائب ہوندا دیکھیا۔ بالکل صحیح انصاف نال تسیں ہتھ لایا میں؟ بالکل صحیح۔ پیر لایا؟ صحیح کھچے۔ سوٹی نال کیتا؟ نہ، نہ۔ اوہنوں کہیا پھڑ لا؟ واہ، واہ۔ نہیں۔ کیا کہہ تے اوہ تے اوہ پیا مینوں نظر آن ڈیا۔ ایتھوں تے غائب ہو گیا نا۔ ہاں، ایتھے تاں نہیں۔ تینوں میں کہیا سی گل کر، ایتھوں غائب کراں۔ ایہہ تے نہیں نا کہیا سی کتھے رکھاں۔ نظر آن والی وی گل جھوٹھ آ، چادر تاں نہیں نظر آ رہیا۔ ایہنوں پتا نا اوہدے وچ آ، تے ایہدی بے غیرتی ہے نا۔ ہن دو نمبری نہ کرو گیم چ۔ استاد جی، کوئی ہور جادو دکھاؤ، کوئی دھرم وی ہے۔ دھرم بھرم۔ بس، بس۔ نہیں، کوئی جادو ہور ہو جائے۔ مٹھے نال لاؤ استاد جی۔ او یار، توں میرے سر ہی ہویا بھراوا، 2 لکھ دے، 2000 روپے تے دے دیواں۔ سوری۔ میں تینوں کتا شرط لا، ایتھے بیٹھا بیٹھا توں سوں جاویں۔ ایہہ تے تہاڈے تے ڈیپینڈ کرن ڈیا وا کم۔ نہیں سوں سکدا۔ شرط لا۔ نہیں سوں سکدا۔ شرط لا، پیسے لے۔ کنے منٹ چ؟ کنے منٹ چ؟ ہاں۔ توں دس کنے منٹ چ؟ 1 منٹ دے وچ وچ۔ 1 منٹ چ تاں نہیں سوندا نا، میں تینوں نیچرل سواؤنا وا۔ 5 منٹ لگ۔ ہاں، نیچرل the time. کنے منٹ چ سواندے؟ توں لمے پئیں گا، توں سوں جائیں گا۔ توں لمے پئیں گا، 10 منٹ بعد توں سوں جائیں گا۔ لیکن شرط میں ایرکی وڈی لانی ہے۔ توں ہر واری مکرنا۔ آہ کداں دی گل ہے؟ میں لمے پے کے کیوں سوواں گا؟ میں سواواں گا۔ اوہ سوان گے نا۔ توں نہیں سوئیں گا تاں توں جت جائیں گا، توں نہ سوئیں۔ ہاں۔ غنی بھائی بن جی۔ میں نہیں سوواں گا۔ بس ٹھیک ہے، شرط وڈی لانی۔ کنے کنے لانی؟ جے توں سوں گیا۔ ماہی دے نیڑے ہو گیا فیر؟ فیر میں تہاڈا۔ ہیں؟ آواز آ رہی؟ اوہ ہتھ نہیں لاؤنا ایہنوں۔ ہاں۔ جدوں میں تینوں کہواں انج کر کے پھوک ماراں ایہدے تے، ہاں۔ توں چک کے جنا مرضی نوں انج انج کرے دی آواز نہ آوے۔ اوئے، نویں گیم۔ میں کراں گا، آواز آئے گی۔ توں کریں گا، نہیں آئے گی۔ یہ ٹوئسٹ ہے۔ واہ، واہ۔ یہ ٹوئسٹ ہے۔ من گیا بابا جی۔ آواز نہیں آئے گی۔ آ رہی آواز۔ نہیں آئے گی۔ تے شرط توں بعد تسیں اوہ کٹ دو گے۔ میں کہیا جدوں میں کراں گا اودوں آئے گی۔ تیرے توں بعد وی میں انج کراں گا آئے گی۔ توں کریں گا نہیں آئے گی۔ ہائے ہائے ہائے۔ ایہہ لاجک آ۔ ایہہ وڈی گل آ، ایہہ وڈی گیم آ۔ استاد جی۔ ایہہ گیم وڈی ہے۔ مٹھے واسطے میرے۔ نہیں بھا جی، میرے کول کوئی آواز نہیں ہیگی۔ دے یار۔ کوئی آواز نہیں۔ او دے۔ او میں تہاڈے کہن تے پان دی آواز نہ لواں وی بھائی دا فائدہ پان لا دے۔ نہیں۔ او تیرا جی نہیں کم کرن ڈیا یار۔ کہندا میں تہاڈے کہن تے پان دی آواز نہ دواں گا، بھائی دا پان لا دے۔ نہیں بھراوا، آپاں نل بیٹھے آں۔ نہ بھراوا، نہ دوستا، گاہی دا اوہنے 2000 نہ کڈھنا۔ مٹھے۔ واپس آنے مٹھے۔ نہیں، نہیں۔ او جیتا، جیتا میں تینوں کہہ تینوں کہن ڈیا، بھائیاں چ بیٹھا، توں کی کرن ڈیا؟ دولت واپس آ رہی چل کے تیرے کول۔ مال ڈبے چ، مال ڈبے چ۔ میں گھنٹہ ہو گیا بھائیاں چ بیٹھا تے کداں دھڑا دھڑ ہارن ڈیا۔ یار، دے دے 1000 روپیہ۔ چل یار، اوئے انج مٹھا لا لوے تہاڈے نال۔ جیہڑا مرضی لا۔ مٹھے، آ ویکھ نا، آ ویکھ، ایہہ۔ آواز آنی ہے۔ آواز آئی ہے نا؟ آنی۔ آواز آئی ہے۔ او ٹھہر تے جا۔ او ادھر۔ او یار، اوہنوں چھڈ دے یار۔ او چھڈ دے۔ آ ویکھ، آ ویکھ نا۔ ایہہ میں مار لیا۔ ایہہ آواز آئی ہے، ہن توں مار۔ کر کے دیکھ۔ کر کے دیکھ نا، ٹرائی کر کے دیکھ۔ ٹرائی تے کر۔ جت گیا توں۔ ٹھیک ہے نا؟ ہاں۔ اوکے ہو گیا جی۔ توں لا لے۔ لا۔ لاجک کی آ؟ لاجک کی آ؟ لاجک ایہہ آ کہ جدوں میں انج کراں گا نا تے چک کے آواز آئے گی۔ جدوں توں چک کے کریں گا، آواز نہیں آئے گی۔ تے میں انج کرنا؟ ہاں، جداں مرضی کری جی۔ مٹھے، آواز تے آئے گی نا، توں جدوں کریں گا۔ جت آ۔ تیری جت آ۔ سدھی سدھی۔ پیسے واپس، 4000 دی شرط جے جی۔ 1000 اسیں دینا جے تے 4000 واپس۔ 1000 تے پھڑاؤ پہلے۔ ڈن ہو گیا۔ 1000 تے پھڑو استاد جی۔ ریکوری کر جا، تیرے جیہڑے گئے آ، اوہ تیرے تے دو میرا۔ چل۔ زبان۔ لائف لائن لے سکدا جی؟ لے لے، لے لے۔ ہاں۔ دے دے، تینوں میں کہہ رہیا جت آ۔ ہاں۔ جو مرضی، اوہ کہندے کہ جدوں توں وجائیں گا، اس توں بعد میں وجاواں گا، فیر آواز آئے گی۔ ہاں۔ بھائی، ایس ٹائم 4000 واپس آؤن ڈیا، کر لو۔ ہاں۔ او یار مٹھے، تینوں میں کہن ڈیا واں، میں اگے تیری گل تے ادھار کڈھایا نہیں؟ ہاں۔ چک دے کم، ہڑپا۔ اوکے جی۔ ادھار کڈھاؤ۔ نہ میرے لو۔ او نہیں یار، میرا ابو کہندا سی رسک لینا سکھو۔ بھاجی آؤ، تہاڈے والد صاحب نوں اک واری جپھی پوا دیو، جیہڑے اینا غلط کہہ کے چلے گئے۔ اوہنوں ساری تفصیل نال پچھ گیا۔ تینوں میں تہاڈے والد صاحب چھوٹے بھراواں نوں کدھر، اوہناں کول 5 منٹ وی نہیں بیٹھے، سارا کجھ تہانوں دسی گئے۔ ہاں جی بھائی، دسو ذرا۔ ہو گئی۔ استاد جی۔ استاد جی لو، ڈن کرو چیتا اے۔ ایہہ استاد جی وجان ڈئے آ۔ استاد جی، وجانا ذرا۔ ٹرائی کر لے اک وار۔ ٹرائی کر۔ ہاں، جدوں توں وجائیں گا نا، اودوں ایہہ آواز نہیں ایہدی آئے گی۔ یار، مثال دے طور تے انج ہوئے گا ایہہ۔ انج ہوئے گا۔ وجاؤندا وی ہوئے گا تاں وی انج آواز ہوئے گی۔ او لالا۔ تے توں رکھیں گا، میں پھڑ کے انج کراں گا تے آواز آئے گی۔ لیکن تسیں ایہہ ٹمپنیاں نہیں لانیاں۔ نہیں، نہیں، ایہہ وی نہیں لاؤندا۔ اوکے ہو گیا بیٹے۔ سدھی سدھی چیتا۔ ہاں، اک پہلے تسیں ساری دو واری وجانی اے۔ اک منٹ یار۔ ہاں، ٹھیک اے۔ اک منٹ یار بیٹے، دوبارہ ٹرائی کر۔ اک واری۔ فیر وی اک واری۔ کر لے، کر لے۔ یار۔ ایہہ 4000 آیا پیا ای۔ 1000 روپیہ پھڑو۔ آیا پیا ای۔ اودھر پھڑا دے 1000 سلمان بھائی۔ کہ استاد جی نوں پھڑاؤنا؟ نہیں، استاد جی نوں پھڑاؤ۔ 1000 تیرا۔ لے۔ تے 2000۔ آہ 1000۔ 9500 ہو گیا جی۔ استاد جی، ٹاسک کنا وا ایہہ؟ ہلے نہیں ہویا 9500، ہلے کی پتا۔ ہلے کافی پئے نیں۔ 4500 رہ چلو ٹھیک اے، لو۔ 9500 نہیں ہویا، اسیں جت گئے آں۔ ہاں۔ کدوں؟ آہ ہلے تے جتنا۔ ویکھنا جی۔ ہاں، بولن بھلا۔ چلو، بولو گا۔ چلو۔ چلو جی۔ لو جی۔ ٹھہر، ٹھہر۔ کڑا لگ گئی۔ وجا۔ میرے وی مارو، میں کلر لوایا۔ نہیں، نہیں، وجا۔ چیتا۔ چیتا، چیتا وجا۔ صحیح طرح وجا۔ آ وجن ڈیا۔ آواز آ رہی؟ آہو آ۔ آواز آ رہی تہانوں؟ آواز آ رہی؟ وجائے گا تے آئی۔ یار، وجا۔ تینوں آواز آ رہی؟ ہاں جی، وجو گا تے پتا لگو۔ نہیں استاد جی، او زور دی وجا، کی کرن ڈیا؟ توں وجا، توں جت گیا۔ آواز نہیں آ رہی۔ استاد جی، تسیں وجاؤ 1 منٹ۔ 1 منٹ، استاد جی، پھڑا۔ نہیں، ہنی دیکھ۔ ایدھر اوتھے رکھ، اوتھے۔ کڑے چ رکھ، کڑے چ۔ جا توں توڑن دے۔ واہ، وجا نا۔ آہ وجی آواز۔ انج وجا۔ ہاں، وجا، انج کی ہویا اے؟ او توں نیانا وا، شدائی آ، پاگل۔ دیکھ۔ ہن صحیح وجا۔ ایہہ کی ہو گیا؟ صحیح طرح جان نال وجا۔ آواز آئی تہانوں؟ نہیں سر۔ تینوں آئی آواز؟ نہیں۔ جت گیا میں تاں۔ نہیں، نہیں، ایہہ وجن تاں رہیا استاد جی۔ آہ ویکھو۔ نہیں آ رہی۔ آہ ویکھو ذرا۔ آواز نہیں آ رہی۔ اسیں پنج بندے بیٹھے، کسے نوں پچھ لا۔ جدوں آواز آئے گی، میں بولاں گا سب توں پہلے کہ آواز آئی اے، وجی۔ ایہہ ہن تیرے میں چھڈواں ماراں، فیر آواز آؤنی اے۔ آہ ہن تہاڈی آواز آؤنی۔ او خالی گھمائی جاندا وا۔ کوئی آواز نہیں آندی مٹھے۔ او 1 منٹ دکھائیں۔ ساڑے تے سیل مکے، آواز آؤنی اے۔ آواز کتھے آندی سی؟ پاگل بیٹھے یار، بھائی بیٹھے یار۔ استاد جی، میں تہانوں کہیا سی اوہ نال دے نہیں لاہنے ہیگے۔ نہیں لائے میں۔ آہ لگے نال دے۔ آہ وے بھائی، آہ موٹے موٹے۔ آہ وے، اچھا، ایہہ نہ۔ یار، آواز وج کیوں نہیں؟ آہ وجن تاں رہے۔ بھائی، جت گیا میں۔ ہاں جی۔ ہاں جی، استاد جی۔ 9500 ہو گیا بھائی، چلو۔ یار مٹھے، استاد جی کی ٹونا کوئی؟ اورے آ، اورے آ۔ او توں ہن کیوں نہیں آؤن ڈیا؟ چارج آ جانا، ہن کیوں دے گواہی، وجن تاں ڈیا جے۔ او یار، دائرہ واہتا وا اوہناں نے، کوئی عمل پڑھتا، ہن میں کی کراں ہن؟ سانوں آواز آئی نہیں گی یار، اسیں جھوٹ تے یار، مینوں بند کرنا آؤن ڈئی آ۔ سانوں نہیں آؤن ڈئی۔ کن وجن دے۔ اورے آ۔ نہیں یار، استاد نے کچھ کیتا ای ایہدا۔ آ دے۔ آ دے۔ وجی اے۔ ایداں ہووے۔ ایداں ہووے، وجی اے۔ پتا لگے۔ پتا چلیا نا، آواز آئی اے نا۔ میں تیرے صدقے جاواں، نکے نکے بولاں نال کی جھوٹ بولدا یار۔ ایہہ جی۔ نہیں، 1 منٹ استاد جی، تسیں کیتا کی؟ ایہدی واری کیوں نہیں آواز؟ جو مرضی کیتا۔ 1000 غائب کیتا، ہور کی کیتا؟ جو مرضی کیتا۔ 1 منٹ مٹھے، دوبارہ ٹرائی کریں۔ اوہناں نے اپنا کوٹا پورا کیتا، میری واری نہیں وجنا۔ اوہ توں مار ہن، ٹرائی مار۔ چل، ایہہ سوٹیاں تے حرام مغز چ ماردے۔ میں مسئلہ، میرا کم۔ توں سنے نا۔ میں جو مرضی کراں حرام مغز چ۔ آہ سن۔ تیرے مر گیا، تینوں سندی کوئی شے نہیں ماما سالیا۔ میرا تاں 1000 روپیہ، توں ایہہ کری جان ڈیا وا۔ او لڑدا کاہتوں؟ وجا کے دکھا، رولا مکا، لے پھڑ، وجا ایہدے سامنے۔ لے۔ یار مٹھے، توں شدائی آ، سانوں پاگل سمجھیا توں یار۔ اوئے میرا ہانی آ اوئے، غلط گل نہ۔ اچھا، تینوں آواز آ رہی اے؟ اک منٹ، دوبارہ وی آ۔ آؤن ڈئی آواز؟ کوئی کہہ دے۔ اوئے، ایہناں نے اوہ بھمیریاں لاہ تیاں۔ لاہ تیاں۔ اوئے، آہ بھمیریاں لگیاں تاں ہن۔ بھائی فیصل، جھوٹ ہی کہہ دیندے آ، آندی آواز۔ نہیں، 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 جھوٹ میرے نال دھاندلی نہیں کرنی۔ او یار، وجائے گا تے آؤگی۔ او وجاؤن ڈیا، آواز نہیں آؤنی تہانوں، نہیں آ رہی۔ اوئے، صحیح نہیں وی آن ڈیا۔ جادو کرتا وا۔ مینوں باہر ٹکر، تینوں میں ڈھٹھے پل تے نہ پھڑیا، دیکھیں توں۔ تینوں صحیح آواز آؤندی اے۔ کھبے ہتھ نال وجا، کھبے نال، شاید اوہدے نال۔ لے، ایہدے نال وی نہیں۔ چلو۔ آواز بننی اے استاد جی نے اوہدی۔ آئی آواز۔ آئی آواز۔ پاوے کھا کے منکر ہویا توں۔ نہیں، نہیں، مٹھے۔ او یار، اوہناں نوں اچھا، چھڈ دے، مینوں وی نہیں آ رہی۔ تیرے نال دا جیہڑا۔ مینوں وی آ تیرے نال آ۔ میرے ابو نے کہیا سی جھوٹ نہ بولیں، میں کدے جھوٹ یار، توں مینوں اک واری، میں جانا ہی آ، توں مینوں وارث صاحب نال ملاؤنا وا، تیری مہربانی یار۔ ہار گئے بھا جی۔ میں ہار گیا بھائی۔ ہن ساریاں نوں آئے گی وجا۔ ایداں کہندے سی یار۔ یار، پہلے پہلے وی ہویا سیگا۔ تسیں پہلے بھونک پاؤندے۔ پہلے اوہناں نوں آ نہیں سی رہی آواز۔ تہانوں ہلے وی نہیں آ رہی۔ توں جا، توں فیر بھرا میں تاں جان کے لگا واں۔ ہلے وی نہیں آؤن ڈئی، ہن کنہاں نوں آ گئی، سر سوٹی ماری۔ آئی اے۔ 12 وجنا وا۔ سوٹی نہیں ماری۔ سر جی، کجھ پڑھنا پیندا اے؟ کجھ نہیں پڑھنا پیندا، نہ رلنا پیندا، بس۔ او نہیں، رلنا نہیں پیندا۔ اچھا۔ نہیں استاد جی۔ یار، ساڈے تے شک کرن ڈئے آ یار، اسیں ویکھ سچل بندے آں، سچل۔ تیرے نین نقشی شکوک و شبہات والے آ۔ میرے ابو کہندے سی، اک بندہ ملے گا، تیرا استاد بنے گا، تینوں بلندیاں تے لے جائے گا۔ تاں استاد جی، مینوں وی جادو دس دیو استاد۔ اچھا، والد صاحب ایہدے واسطے کوئی شے نہیں جوڑ کے گئے، نہ کوئی ٹوٹا زمین دا، نہ کوئی سائیکل سہراب دا، نہ کوئی یاماہا۔ صرف لوکاں تے پا گئے، تینوں 25 چ منڈا ملوگا، تینوں 26 چ استاد ملوگا۔ آہ وچھڑ گئے، آہ چھٹی کر گئے آ۔ استاد جی، آہ فن مینوں وی دے دیو۔ میں فن لینا چاہنا استاد جی، ایہہ والا۔ بس ایدھر میں تہانوں دسدا واں، جدوں بھائی مٹھے نے وجایا نا استاد جی، اودوں ایداں لگن ڈیا سی خالی ہوا چ نہیں، پر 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 پر، آواز نہیں ٹرن۔ بھائی، پر پر دی وی نہیں آئی، ایویں جھوٹ کاہتوں بولنا؟ نہیں، مطلب ایداں لگنا سی کہ ہتھ ہلن ڈیا کلا۔ ہتھ ہلن۔ ہاں۔ جے میں تیرے بیہاف تے شرط لائی سیگی، روپیہ 1000 رہ گیا، اوہدا تیل پوا لینا، مڑ کے بچے کداں تورنے، پورا مہینہ کداں کڈھنا وا؟ کوئی نہیں۔ او یار، گل سن، اسیں واپس لاں گے، ایڈی نہ ٹینشن لے۔ نیکسٹ لاؤ جی استاد جی۔ بھا جی، میری گل، اک منٹ۔ تے لگیا بھائیاں چ بیٹھا توں۔ میں اٹھن لگا، بس 5 منٹ ہور، پرباش۔ سمجھ گیا۔ تسیں بھا جی اپنے درم درم جیہڑے اوہ کڈھو، اوہدے توں لاؤ۔ چلو استاد جی، دسو۔ کی؟ شرط لاؤ ہور۔ نہیں، ٹائم پورا ہو گیا شو دا یار۔ اللہ خیر، شکر الحمدللہ۔ 500 لا لو، 9500 ہو گیا، 500 دی لاؤنی تے دسو، چلو ٹھیک، 10,000 پورا جی۔ اوکے۔ ہاں، صحیح اے۔ یا 9 رہ جائے گا یا 10,000 ہو جائے گا۔ چلو۔ تہانوں یوٹیوب تے وی آئے نیں، آرٹسٹاں کول وی آئے نیں، تسیں صحیح نہیں لاؤن ڈئے۔ نہ لاؤ شرط، میں کوئی تہانوں نہیں، نہیں، میں لاواں گا۔ گھروں لے کے آیا وی میں شرط؟ میں لاواں گا۔ 500 دا کنا؟ آہ ویکھ، مینوں روک ہن جیہڑا آ مینوں اکساؤن ڈیا۔ جان توں جان۔ میں تہانوں پھسن دیو۔ مٹھے۔ بھائی مٹھے، توں لا۔ 500 نال کتنے دیو گے تسیں دسو؟ 500 نال واپس کنے دیو گے؟ 500 نال 500 لگنا۔ یا 500 آئے نا یا 500 چلے۔ نہیں، 500 نال 1000۔ کیوں 1000؟ میرا فیر 8500 رہنا جے میں ہار گیا تے۔ اوہ اپنا سدھا تے کرن ڈئے، 1000 یا 10۔ ہن 500 لیندا وا؟ چلو۔ لاؤ بھائی فیصل۔ نہیں بھائی، بس۔ ہاں۔ رب راکھا بھا جی، بس۔ میں تھک گیا جت جت کے۔ میرا وی پاویاں دل اٹھ گیا، میں کھانا ہی نہیں۔ او بھائی، میں نہیں دینا۔ 6500 میرا پاویاں دا وا، باقی میری حق حرام دی کمائی۔ ہاں جی بھا جی۔ شرط بازی نال۔ ہاں، باقی بھائی اوہ 6500 میرا حق حلال دا وا۔ ہاں جی، لاگت نال آئی اے۔ ہاں جی، اوہ میرے پیسے 6500 نہیں میں چھڈنا۔ اوہ میں تینوں کہیا مینوں منگے سہی کوئی۔ استاد جی۔ چلو جی۔ منہ تے چیک کرو۔ منہ چیک۔ پاوے کھاؤ اٹھ کے، باہر لے جاؤ ہانڈی۔ لنگھنے نیں بھلا؟ لنگھن گے۔ ایدھروں استاد جی لنگھ جان گے، اودھروں پاوے لنگھ جان گے۔ لنگھن گے، تری لگی اتے۔ اوکے، لو جی، رب راکھا۔ مٹھے، 500 دی گل سی۔ ایویں نہ گل نہ کوئی بات۔ ہاں۔ ویسے دانش، صحیح دسیں، تہانوں تہاڈی ماں دی قسم لگے، آواز آؤن ڈئی سی نا؟ کاہدی؟ کاہدی؟ اوہ ڈوگ ڈوگ دی۔ اوہ ایک توں بجا۔ ہاں، ماں دی قسم بھائی، جھوٹ نہ بولیں۔ ہاں، نہیں سی یار، لیکن پہلے گل سن لئی۔ استاد جی نے منع کیتا سی کہ یار، تسیں ایہدے نال ایہہ چیز۔ استاد جی نے منع کیتا سی یار، مٹھے، تینوں پتا ہی استاد جی دی موٹر۔ چل توں جسامت چ ہیگا، میرے توں وڈا، میں تیرے توں ڈر سکدا، میں توں کتے حملہ بول سکدا۔ کجھ جیہڑا میں تیری کتے ماڑی موٹی عزت کردا۔ بھرا واں توں میرا۔ توں ہونا تے لوری ٹائپ بندہ وی۔ چنگی بھلی آواز، اک برکی تے وک گئی۔ یار بھائی۔ ساڈا 5000 لوا تا۔ اچھا۔